وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر اک نویں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں اور امید کردا کہ میرے ویور، میرے یوٹیوب فیملی سارے ٹھیک ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسن۔ اللہ دے بابرکت نام توں کریے اج the broad دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ تے جناب محترم، جتنے کہ پاکستان دی سرزمین تے تشریف لیا رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے پاکستان دی سرزمین توں بیرون ملک دی طرف جا رہے نیں، انہاں ساریاں نوں کہواں گے خدا حافظ۔ جیہڑا امن امان نال جناب اپنے گھراں دی طرف لوٹن۔ جیہڑے جناب ساہیوال دی سرزمین تے جناب آ رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے اتھوں جا رہے نیں، ساریاں نوں خدا حافظ۔ اور جناب محترم، سردی دا موسم ہے، سردی بہت زیادہ پے رہی ہے، تے اپنے آپ نوں سردی توں بچا کے تے اپنے پیاریاں نوں سردی توں بچا کے جناب اپنی خوبصورت زندگی نوں انجوائے کرو۔ جناب محترم، اج دی جیہڑی براڈ ہے، ایہدے وچ گلاں باتاں کافی ہونیاں نیں۔ انشاءاللہ تعالیٰ اسی اک کسے ٹاپک تے گل بات کراں گے اور میں امید کرنا کہ تہانوں باقی دیاں براڈاں جتنیاں کہ وی آئیاں نیں، ساریاں چنگیاں لگ رہیاں ہون گیاں۔ جیہڑے لوگ تشریف فرما ہو رہے ہو، سب توں پہلے جناب براڈ نوں لائک کر دینا۔ اگر جنہاں نے اجے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا، چینل نوں سبسکرائب فرما لینا۔ اور جناب محترم، اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اور جیہڑے دوست تشریف فرما ہو رہے ہو، جناب، میری آواز دے بارے ضرور دس دینا کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ آواز ٹھیک آ رہی ہووے تے جناب ضرور دس دینا، تاکہ میں براڈ نوں اگے لے کے جا سکاں۔ سب توں پہلے جناب اج تشریف فرما ہوئے نیں بھائی محمد شوکت احسان علی صاحب جناب تشریف فرما ہوئے نیں۔ انہاں نوں اسی آکھنے آں، اوہ آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہے بھائی؟ الحمدللہ جی، بالکل خیر و عافیت نال ہیں اسی، اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ دوسرے نمبر تے بھائی عباس بھٹی صاحب جی، بسم اللہ، عمان توں جناب دوویں بھائی نیں، اللہ پاک دوواں دی جوڑی سلامت رکھے، دن دگنی رات چوگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور سدا سلامت رہن۔ آواز زبردست آ رہی ہے بھائی جان۔ احسان علی، تہاڈا میں احسان مند ہاں، تسی جناب براڈ تے آئے، بڑا چنگا لگا، براڈ نوں لائک کر دینا، بے حد شکریہ تہاڈا۔ اللہ دے بابرکت نام توں کریے آغاز اج the broad دا، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ اج اک میں ویلاگ اپلوڈ کیتا وے، جیہدے وچ مختلف لوگاں کول اسی رائے لئی کہ سردی دا موسم زیادہ پسند ہے یا کہ گرمی دا موسم زیادہ پسند ہے تہانوں۔ ایہہ جناب اج دا ساڈا ٹاپک ہے، تہانوں کیہڑا موسم پسند ہے، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے فی الحال، اور اگے چل کے اسی گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گلاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل کوئی وی نہیں ہونی۔ اسی جناب ایہہ جیہڑی براڈ ہے، پاکستانی ٹائم دے مطابق روزانہ 8 وجے لے کے اسی جناب تہاڈی خدمت وچ حاضر ہو جائیدا ہے۔ اور جتنا تک میری آواز جا رہی، جیہڑے لوگ مینوں سندے نیں، ویکھدے نیں، میرے نال پیار کردے نیں، میری دعا ہے کہ اللہ پاک ساریاں نوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ براڈ نوں لائک کر دینا، لائک کرن تے جناب کوئی وی نقصان نہیں ہوندا، ذرا ہمت بن جاندی کہ اگلا پروگرام لے کے آون وچ آسانی ہو جاندی۔ جناب، براڈ نوں لائک کر دینا، بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دگنی رات چوگنی ترقی عطا فرماوے۔ موسم گرمی کا اچھا ہوتا ہے کیونکہ لوگوں کا روزگار زیادہ چلتا ہے۔ گرمیاں دا جناب آکھدے پئے نیں، احسان بھائی اپنے ٹاپک تے گل کر رہے نیں۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم، مجھے بھائی میٹری کی حال ہے؟ ٹھیک ہو؟ جی بالکل، الحمدللہ اسی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ غلام علی صاحب جناب آئے نیں ساڈی براڈ تے، آکھدے پئے نیں، بابا جی، جی بسم اللہ کراں جناب۔ غلام بگیانہ صاحب جناب آئے نیں، ساڈے نال براڈ تے آئے نیں جناب، انہاں نوں اسی جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ میرے نال بھائی تصور علی صاحب وی آ گئے نیں، تشریف فرما ہو گئے نیں۔ سردی دا موسم وی ہے، اتے انہاں نے ٹوپی وی نہیں پائی ہوئی، تھوڑا جیہا روک باہو ہے، اج تے نویں جیکٹ پائی پھرنی۔ اچھا جناب، اللہ دے بابرکت نام توں آغاز کر دینے آں، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا۔ رب سچیا، رب سچیا تینوں دم دم سوراں، کر دے دور بلائیں ہو۔ رب سچیا تینوں دم دم سوراں، کر دے دور بلائیں ہو۔ میں کمینہ عیباں بھریا، در توں نہ ٹھکرائیں ہو۔ کھولیں بوہا رحمت والا، خیر جنابوں پائیں ہو۔ رو رو عرض نصیر گزارے، بیڑا بنے لائیں ہو۔ عباس بھائی، عباس بھٹی صاحب، کیا حال ہیں؟ جناب، اوہ غلام علی بگیانہ صاحب پچھدے پئے نیں عباس بھٹی کولوں کہ تہاڈے کی حال چال نیں، طبیعت صحت ٹھیک اے؟ سارے بھراواں نوں لائک کر دیو جناب، بے حد شکریہ۔ اج بہت زیادہ لطف آن والا، تسی ویکھ لینا۔ تھوڑا جیہا وچ تاں ہو کے بہہ۔ جناب، اج ایہہ بہت زیادہ لطف آن والا تہانوں جناب۔ تسی ویکھو گے تے انشاءاللہ تعالیٰ تسی براڈ نوں بہت زیادہ انجوائے کر سکو گے اور انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آن والا، کیونکہ ساڈے کول اسلامی شعر اج کافی سارے نیں۔ رات نوں الحمدللہ بہت زیادہ لطف آیا، انج لگ رہیا سی کہ جیویں نور دی برسات ہو رہی اے ساڈی براڈ تے، اور کافی لوگاں نے انجوائے کیتا اور مینوں فیڈ بیک we دتا کہ جناب رات دا پروگرام جیہڑا ہا اوہ بہت ہی خوبصورت گیا۔ بہرحال اج دا پروگرام وی انشاءاللہ تعالیٰ اسے طریقے خوبصورت ہون والا اے۔ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو، ساریاں نوں گزارش اے براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اور جناب ساڈا اج the topic ایہہ اے کہ تہانوں سردی دا موسم اچھا لگدا اے یا کہ گرمی دا موسم اچھا لگدا اے۔ اور احسان بھائی نیں جنہاں دا تعلق پاکستان نال اے، لیکن اس ٹائم موجودہ ٹائم عمان دے اندر موجود نیں، اوہ آکھدے پئے نیں کہ جناب سانوں گرمی دا موسم اچھا لگدا اے، کیونکہ گرمی دے وچ جناب کاروبار جیہڑے ہوندے نیں، ایہہ اوہناں the reason اے۔ اوہ جناب مزدور لوک جیہڑے ہوندے نیں، اوہ کاروبار اپنا آسانی نال کر سکدے نیں۔ تسی کی آکھدے ہو جناب، تہانوں کیہڑا موسم اچھا لگدا؟ ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ جناب براڈ نوں اگے لے کے جایا جاوے، تسی we topic تے گل کرن دا تہانوں وی موقع ملے اور سانوں وی مزہ آوے۔ بے حد شکریہ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو، بے حد شکریہ، براڈ نوں لائک کردے جاؤ۔ رب سچیا تینوں دم دم سوراں، کر دے دور بلائیں ہو۔ میں کمینہ عیباں بھریا، در توں نہ ٹھکرائیں ہو۔ کھولیں بوہا رحمت والا، خیر جنابوں پائیں ہو۔ رو رو عرض نصیر گزارے، بیڑا بنے لائیں ہو۔ پایا جیکٹ۔ رو رو عرض نصیر گزارے، بیڑا بنے لائیں ہو، لائیں ہو۔ اور وحدت دا دریا جلالی، ہر کوئی جس تھیں ڈریا ہو۔ سک بھرنے دی ہر دم، سک بھرنے دی ہر دم دل وچ، پر ورلیاں بھانڈا بھریا ہو۔ جس وی غوطہ اس وچ لایا، اوہ نصیر نہ مریا ہو۔ اس دربار دیاں پٹھیاں چالاں، جو ڈبیا سو تریا ہو۔ اس دریا دیاں پٹھیاں چالاں، جو ڈبیا سو تریا ہو۔ اج جناب ساڈے کول ایسی ایسی شاعری اے، تسی سنو گے، تہاڈا دل راضی ہو جائے گا جناب۔ ساڈے کول جناب بہت زیادہ کثیر تعداد وچ کلام اے۔ میں انشاءاللہ تعالیٰ اپنی تمہید بنھ رہیا، جیویں میرے دوست تشریف لے کے آؤندے نیں باقی دے وی، تے اسی جناب باقاعدہ طور تے براڈ دا آغاز کردے نیں۔ کمنٹ نال جناب نوازنا اے، کمنٹ جناب کردے رہنا، سبحان اللہ تے الحمدللہ دی داد آؤندی رہنی چاہیدی۔ جناب اک شعر سماعت کرو تے جناب شعر دا مزہ لوو اور اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تے جناب صبح پاکستانی ٹائم دے مطابق اسی 8 وجے پروگرام، اک صبح بخیر پروگرام میں لے کے تہاڈی خدمت چ حاضر ہوئیدا اے۔ اوہدے تے گلاں باتاں ہوندیاں نیں اور جیہڑی رات دی براڈ ہوندی اے، اس تے اسلامی شعر ہوندے نیں۔ اس توں علاوہ گلاں باتاں وی جناب کافی ساریاں ہوندیاں نیں۔ جتنے کہ لوک میرے نال میری براڈ تے آؤندے نیں، دن آؤندے نیں، رات آؤندے نیں، میری دعا کہ اللہ پاک انہاں ساریاں نوں سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے تے تسی سدا سدا سلامت رہو۔ جناب میں شعر پڑھنا چاہ رہیا، تسی شعر تے توجہ کرو گے تے انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ، انشاءاللہ جڑ توں اک دن سک جاوے گی دہشت گردی۔ انشاءاللہ جڑ توں اک دن سک جاوے گی دہشت گردی، جھوٹ فریب تے رشوت روکو، مک جاوے گی دہشت گردی۔ ناصر ایہہ کوئی مرض نہیں ایسا جس دا کوئی علاج نہ ہووے۔ نافذ کرو نظام نبی دا، رک جاوے گی دہشت گردی۔ نافذ کرو نظام نبی دا، رک جاوے گی دہشت گردی۔ بے پناہ شکریہ جناب، میری براڈ تے دو بندے رہ گئے نیں، باقی میرا خیال چلے گئے نیں سارے لوک۔ بہرحال اپنی اپنی ہر کسے دی مرضی اے، کوئی ایتھے کجھ سنن واسطے آؤندا، کوئی کس واسطے آؤندا اے۔ اور ساڈیاں تاں جیہڑیاں براڈاں نیں، ایہہ اسلامی براڈاں ہوندیاں نیں، اس تے شاید زیادہ لوک زیادہ دیر نہ ہی رکن، کیونکہ حالات جیہڑا چل رہیا اے، نفسا نفسی دور چل رہیا اے۔ ٹک ٹاک دے اُتے جناب 1800 قسم دے مجرے جناب ویکھن نوں لبھ جاندے نیں۔ اس واسطے جناب ہو سکدا اے کہ اس ٹائم لوک فری ہو کے تے اپنا انٹرٹین دا، اور میں سمجھنا کہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اگر اسی ذکر کراں گے نا، ساڈا دل انٹرٹین ہو جائے گا جناب، ساڈیاں روحاں خوش ہو جان گیاں۔ پیدا کیتیاں چن عربی ویکھو امت لئی سفارشاں نیں۔ پیدا ہوندیاں کیتیاں چن عربی ویکھو امت لئی سفارشاں نیں۔ کدی عرش تے کرن اپیل چلیا، کدی غاراں دے اندر گزارشاں نیں۔ فضل کرے نہ عدل دے ول جائیں، ایہو آرزو ایہو نگارشاں نیں۔ اوہدے حکم تھی چلے ہوا ناصر، جے اوہ آکھے تے ہوندیاں بارشاں نیں۔ اوہدے حکم تے چلے ہوا ناصر، جے اوہ آکھے تے ہوندیاں بارشاں نیں۔ جناب، بے حد شکریہ۔ ساڈا ایہدا ٹاپک ہے کہ جناب تہانوں سردی اچھی لگدی ہے یا گرمی اچھی، موسم کیہڑا اچھا لگدا ہے؟ ایہہ ساڈا جناب اج the topic ہے، اس تے ضرور گل بات کردے رہنا۔ مینوں گرمی اچھی لگدی۔ جناب، واہ جی واہ۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی داد نال نواز رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ نانگی، ویلکم ہو گیا تہاڈا، بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا، اللہ پاک سلامت رکھے۔ گرمی اچھی لگدی ہے کہ سردی اچھی لگدی ہے؟ جناب، ساڈا اج the topic ہے، اس ٹاپک تے ضرور گل بات تسی کرو گے تے انشاءاللہ تعالیٰ ضرور راضی ہو جاوے گا۔ گرمی اچھی لگدی ہے یا کہ سردی اچھی لگدی؟ ساڈا جناب اج the topic ہے، اس ٹاپک تے ضرور گل بات کرنا تاکہ ساڈے نالج وچ وی اضافہ ہووے تے تہاڈے نالج وچ وی اضافہ ہووے، کیہڑا موسم اچھا لگدا ہے۔ احسان بھائی نے جواب دتا وے، اوہ آکھدے پئے نیں کہ جناب سانوں گرمی اچھی لگدی کیونکہ گرمی چ لوگ کم دھندا کر لیندے نیں۔ اک شعر ہور مزید سنو اور اپنے سینیاں نوں ٹھارو۔ جیہڑی کشتی دا سوہنا ملاح ہووے، اوہنوں فیر طوفان نہیں گھیر سکدا۔ جس کشتی دا سوہنا ملاح ہووے، اوہنوں فیر طوفان نہیں گھیر سکدا۔ کملی والے دا ہووے غلام جیہڑا، اوہنوں دشمن کر نہیں زیر سکدا۔ جے اوہ چاہوے تے کلر زمین اندر چھٹے مار کے رحمتاں کیر سکدا ہے۔ ایہہ سوہنے دی موج دی گل ناصر، جدھر چاہوے اوہ کعبے نوں پھیر سکدا، جدھر چاہوے اوہ کعبے نوں پھیر سکدا۔ جناب محترم، تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے تے جناب بڑا چنگا لگا۔ لیٹ، تصور پچھدا پیا اج تسی لیٹ ہو، لیکن ہو سکدا کوئی اپنے کم وچ مصروفیت وی ہوندی ہے جناب، اپنے کم لگے ہون۔ عمیر، ویلکم ہو گیا تمہارا۔ آپ کا نام کیا ہے؟ جناب عمیر صاحب پچھدے پئے، عمیر صاحب ویلکم ہو گیا تہاڈا، تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ براڈ نوں لائک کر دینا جیہڑے لوگ نویں آ رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ فیاض عطاری صاحب، موبائل چارجنگ پہ تھا۔ بھائی محمد فیاض عطاری صاحب، بالکل جی، کوئی ایسی گل نہیں۔ تھوڑا موبائل جی، بجلی دا وی اس طریقے دے معاملات نیں، باقی سردی وی ہے اور ہر بندے نے کھانا وانا کھا کے فری ہوئے نیں۔ ہن انشاءاللہ تعالیٰ براڈ تے بہت زیادہ مزہ آن والا، چار چن لگن والے نیں براڈ نوں۔ تسی انشاءاللہ تعالیٰ سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ میں باقاعدہ طور تے جناب اج دی براڈ دا آغاز کر رہیا باقاعدہ طور تے، تے انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آئے گا۔ احسان علی صاحب، السلام علیکم فیاض بھائی، کیا حال ہیں، ٹھیک ہو؟ جناب احسان بھائی عمان توں تہانوں سلام بھیج رہے نیں۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈے واسطے اوہ سلام بھیج رہے نیں عمان توں احسان بھائی۔ بے پناہ شکریہ جناب۔ اج دا ساڈا ٹاپک ہے کہ تہانوں سردی اچھی لگدی یا کہ گرمی اچھی لگدی، اس تے ضرور گل بات کرنا۔ ایان بھی بار بار براڈ کا پوچھ رہا تھا، کب سے 7 بجنے سے ایان براڈ کا پوچھ رہا ہے۔ جی بے حد شکریہ اوہناں دا، اس چھوٹے جیہے بچہ ہے، بڑا کیوٹ جیہا بچہ، اللہ پاک اوہنوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے، سدا سلامت رہوے، حافظ قرآن بناوے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ الحمدللہ ہم سب ٹھیک ہیں جی، بالکل تسی ٹھیک ہو۔ ساڈا جناب ٹاپک ساڈا اج دا ایہہ ہے کہ تہانوں سردی زیادہ اچھی لگدی ہے یا کہ گرمی زیادہ اچھی لگدی۔ ساڈا جناب اج the topic ہے اور ساڈے کول کافی ساری شاعری ہے۔ انشاءاللہ تعالیٰ تسی شاعری سنو گے، لطف اندوز ہو جاؤ گے۔ تے جناب میں شعراں نال نال اک اک شعر وی میں تہانوں سنانا ہے۔ عیب کسے دے ویکھنا بری گل ہے۔ ریحان ناصر صاحب، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید۔ جناب اج دی براڈ وچ ریحان ناصر تیرے چاچو وی نیں، لالو۔ لالو جناب اج میرے نال نیں، اوہناں کول میں پوائنٹ آف ویو اوہناں دا لیا کہ اوہناں نوں سردی اچھی لگدی کہ گرمی اچھی لگدی ہے۔ جناب میں وی لاگ اپلوڈ کر دتا، ویکھ لینا بعد وچ۔ وی لاگ توں تہانوں پتہ چل جائے گا کہ گرمی اچھی ہوندی ہے یا سردی اچھی ہوندی۔ کافی لوگاں دا میں سارے پنڈ وچ پھر کے جناب پوائنٹ آف ویو لیا اور کچھ لوگاں نے آکھیا سردی اچھی لگدی، کچھ آکھیا گرمی اچھی لگدی اور کئی آہندے درمیانہ موسم اچھا لگدا ہے۔ تہانوں کیہڑا موسم اچھا لگدا ہے، ضرور تسی لکھ کے جناب سینڈ کر دینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ عیب کسے دے ویکھنا بری گل اے، مست رہو بس اپنے حال اندر۔ ہوندا چھیک ہزار بے شک بھاویں، مچھلی پھس جاندی آ کے جال اندر۔ میاں خامی تلاش جے کر سکنا ایں، نظر مار اپنے اعمال اندر۔ قیمت اپنی آپ ہی دس دیندا، حکمت ہوندی اے ناصر مال اندر۔ حکمت ہوندی اے ناصر مال اندر۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ عرب دی سرزمین توں تشریف فرما ہوئیاں نیں۔ جی آیاں نوں، اج کافی دناں توں بعد تہاڈی زیارت نصیب ہوئی۔ خیریت ہے؟ اللہ کرے خیریت ہووے، تسی تندرست ہووو، تہاڈے گھر وچ پریشانی کوئی وی نہ ہووے اور اللہ پاک تہانوں سدا سلامت رکھے، تہاڈے حسین اور تہاڈے بچیاں نوں اللہ پاک اپنے امان وچ رکھے۔ دنیا اتے حبیب سی جدوں آئے، صبح آ رہی سی، رات جا رہی سی، کیتے خزاں نے بالکل گول بستر۔ ڈیرے آ کے بہار جما رہی سی، جیہدے لئی تخلیق جہان ہویا، رب اوہدا ظہور فرما رہی سی۔ ویلے صبح دے باغاں دے وچ ناصر، شبنم پھلاں نوں وضو کرا رہی سی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ بہن اور بھائی، آپ کے گھر میں سب خیریت سے ہیں؟ میرے سب بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ احسان علی صاحب کی فرما رہے نیں؟ احسان علی صاحب فرما رہے نیں، میں آپ کا ولاگ ہی دیکھ رہا تھا، اوپر سے آپ لائیو آ گئے، بس ادھر ہی روک دیا۔ بالکل احسان علی بھائی، بالکل جناب، اسی جناب لاوارث چوک، لاوارث محروم چوک دے اندر اسی کھڑو کے اوتھے لوکاں دے نال اسی سوال جواب کردے رہے ہاں۔ تسی جناب ضرور ویکھ لینا، تہانوں ویڈیو بہت زیادہ لطف دیوے گا تہانوں ولاگ، انشاءاللہ تعالیٰ۔ ایہہ ضرور ویکھ لینا، براڈ توں بعد جناب ویکھ لینا یا فیر کسے ٹائم لگے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ جناب، اوہ داد دے رہے نیں سانوں۔ اور ویکھ، نور پیر دے ویلے جہان اندر یارو دوواں جہاناں دا پیر آیا۔ نور پیر دے ویلے جہان اندر یارو دوواں جہاناں دا پیر آیا۔ پہلے آدم توں جیہدی تخلیق ہوئی، ونڈدا نور سراج منیر آیا۔ جس دے لئی دعاواں خلیل منگیاں، بے مثال آیا، بے نظیر آیا۔ ناصر شہنشاہ وی جیہدے ہین منگتے، لے کے فقر دی نال جگیر آیا۔ ناصر شہنشاہ وی جیہدے ہین منگتے، لے کے فقر دی نال جگیر آیا۔ اور شعر ویکھیا کیڈا خوبصورت، میں شعر پڑھنا چاہ رہیا۔ میں اج تہانوں انگلش ردیف وچ شعر سناواں گا، انگلش، کیونکہ تسی میاں انگلش والے لوک ہو، انگلش مین ہو۔ مینوں تے پنجابی بندہ، مینوں تے پنجابی مسے ہوندی، تسی انگلش بندے ہو، انگلش تسی سمجھ سکدے ہو، تے میں جناب انگلش وی نال شامل کردا چلاں گا کہ بیٹھا رہواں میں شوق دی سیج اتے، لوے عشق دبوچ تے چس آ جائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے پناہ شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان بنے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور خوش باش رکھے۔ اللہ تعالیٰ ہم سب کو مکہ مکرمہ اور مدینہ منورہ کی باادب حاضری نصیب فرمائے۔ بے حد شکریہ تہاڈا۔ بیٹھا رہواں میں شوق دی سیج اتے، لوے عشق دبوچ تے چس آ جائے۔ اور نلکا اکھ دا گیڑ کے دل والی، لواں پھٹی میں پوچ تے چس آ جائے۔ ناصر شاہ جے وقت اخیر آوے، کملی والے دی سوچ تے چس آ جائے۔ کملی والے دے بوہے دے تک ہووے میری اپروچ تے چس آ جائے۔ بے حد شکریہ تہاڈا جناب ریحان ناصر صاحب۔ ایہہ ہن جیہڑی زبان ہے تسی لکھدے پئے ہو، موبائل دی زبان چینج کر لوو۔ اس زبان دی سانوں کوئی وی سمجھ نہیں آندی، جیہڑی زبان تسی جناب استعمال کر رہے ہو، اس زبان دی سانوں کوئی وی سمجھ نہیں جی آندی۔ زبان اپنی موبائل دی چینج کر لو۔ اور مزید شعر سنو جناب جی۔ اللہ اللہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ نور آیا تے روشنی پر کھولے، صفاں آخر ہنیرے لپیٹیاں نیں۔ نور آیا تے روشنی پر کھولے، صفاں آخر ہنیریاں ولیٹیاں نیں۔ جاہل جنہاں نوں رحمتاں جاندے سن، لئیاں سکھ دا ساہ اوہناں بیٹیاں نیں۔ جاہل جنہاں نوں زحمتاں جاندے سن، لیا سکھ دا ساہ اوہناں بیٹیاں نیں۔ راہزن بن گئے رہبر رستیاں دے، دتیاں چھوڑ ڈکیٹاں ڈکیٹیاں نیں۔ منن والیا رحمتاں اے ناصر، دوواں ہتھاں دے نال سمیٹیاں نیں۔ منن والیاں رحمتاں اے ناصر، دوواں ہتھاں دے نال سمیٹیاں نیں۔ ریحان کی اپنی ہی زبان ہے جو کب بولتا ہے اور خود ہی سمجھتا ہے۔ بالکل جی، اوہدی زبان اپنی ہے، اوہدی سمجھ نہیں آ رہی۔ مدینہ مدینہ ہو گیا۔ عیباں نال جے ہووے سیاہ چہرہ، دھو کے ہنجواں نال توں وائٹ کر لے۔ انگلش ویکھو جناب، انگلش چیک کریا۔ السلام علیکم آکھدے پئے نیں ایمان، ویلکم ہو گیا تہاڈا، بے حد شکریہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا، تسی ساڈا مان بنے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کیہڑی جگہ توں، ضرور جگہ وی دس دینا، کیونکہ آمنہ، آمنہ، بے حد شکریہ تہاڈا، بہت خوبصورت نام ہے، اللہ پاک تہانوں سلامت رکھے اور اللہ پاک تہانوں ہمیشہ تندرستی تے لمبی زندگی عطا کرے۔ براڈ نوں لائک کر دینا، تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تہانوں میری یوٹیوب فیملی ساری دی طرفوں جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور شعر جناب، میں شعر سنا رہیا سوں، براڈ لائک کر دینا، سبحان اللہ دی داد ضرور دینا۔ اگر انگلش نہیں سمجھتی۔ آمنہ، بالکل جی، میں آمنہ ہی نام لے لیا۔ اگر میرے کول کوئی لرزش ہو گئی، کوئی گستاخی ہو گئی، میں معذرت چاہنا۔ میں تہاڈا نام دانستہ طور تے غلط بالکل وی نہیں پڑھیا۔ میرے کول اگر کوئی مسٹیک ہو گئی، اتنا پڑھیا لکھیا بندہ میں نہیں ہاں۔ بہرحال میں براڈ تے آ گیا تے تسی انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو کے اتھوں جاؤ گے انشاءاللہ تعالیٰ۔ جاؤ گی۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ تصور علی صاحب میرے ہے نیں، مینوں گائیڈر نیں میرے، مینوں گائیڈ کردے نیں۔ میں آپ سے پوچھنا چاہتی ہوں کہ یوٹیوب سے چینل لائیو کیسے ہوگا؟ یوٹیوب جدوں تہاڈے 1000 سبسکرائبر ہو گئے، تہاڈا چینل یوٹیوب توں لائیو ہو جائے گا۔ اور یوٹیوب تے لائیو خالی لائیو ہی ہوندی ہے، اس توں بعد واچ ٹائم اکٹھا کرنا ہوندا ہے، یا تے فیر، مطلب اتھوں ارننگ اس ٹائم نہیں ہوئے گی۔ ارننگ ادوں ہی ہوئے گی جدوں تسی 4000 گھنٹہ تے 1000 واچ اپنا سبسکرائبر پورا کر لو گے۔ اس توں بعد 4000 گھنٹہ اپنا پورا کرو گے تو اس توں بعد تہاڈی ارننگ شروع ہو جائے گی۔ اس توں پہلے اسے طریقے آ کے بیٹھنا جس طریقے میں آ کے بیٹھ گیا۔ احسان علی صاحب، بے حد شکریہ، ماشاءاللہ، کیا بات ہے بھائی جان، تہاڈی کیا بات ہے جناب۔ نہیں بھائی، کوئی بات نہیں، مجھے بھی انگلش نہیں آتی، اس لیے میں نے بس کسی سے لکھوایا تھا اور مجھے بھی زیادہ اردو ہی آتی ہے۔ جی، آپ کو اردو آتی ہے اور ایہہ پنجابی پروگرام ہے، فیر تسی ایہناں نوں مینج کر لینا، ساڈی پنجابی نوں آپے ہی اردو وچ ٹرانسلیٹ کر لینا کسے طریقے دے نال۔ پنجابی دے اندر اسی سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اسی شان بیان کر رہے ہاں۔ انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ سن کے لطف آئے گا۔ اگر تسی براڈ تے رہو گے تے انشاءاللہ تعالیٰ تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ اور ہو سکدا رات نوں بڑا مزہ آ رہیا سی براڈ اتے، اور فیاض بھائی رات نوں ستے نیں، ایہناں نوں بزرگاں دی زیارت نصیب ہوئی ہے۔ مجھے چاچو جی آپ کی اور تصور کی بہت یاد آتی ہے۔ ایان بیٹا، سانوں وی تہاڈی بڑی یاد آندی ہے، اور ویلکم، اسی تہانوں بلوا رہے ہاں اپنے کول۔ تسی ساڈے کول رکو گے، تسی میرے بیٹے ہو اور بہت اچھے بچے ہو۔ جناب ایان جیہڑا چھوٹا جیہا بچہ ہے، کیوٹ جیہا بچہ، اور میرے نال بڑی محبت کردا ہے، میرا بڑا وڈا فین ہے اور میرا بیٹا وی ہے۔ اللہ پاک اس بچے نوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے حافظ قرآن بنے۔ آج کا وی لاگ اچھا بنایا آپ نے، زبردست۔ احسان بھائی، بے حد شکریہ، تسی ساڈا وی لاگ ویکھیا اور سانوں جناب تسی داد دے رہے ہو، بے حد شکریہ۔ آمنہ، اللہ پاک تہانوں سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور شعر سنو تے شعر سن کے لطف لینا کہ عقیدت دے پھلاں نے جھڑنا ہی کوئی نہیں، اساں وی سبق ہور پڑھنا ہی کوئی نہیں۔ تے جتن تک دروداں the engine نہ لگا، دعا تیری عرشاں تے چڑھنا ہی کوئی نہیں۔ جتن تک دروداں the engine نہ لگا، دعا تیری عرشاں تے چڑھنا ہی کوئی نہیں۔ دعا تیری عرشاں تے چڑھنا ہی کوئی نہیں۔ اور شعر ویکھیا کیڈا خوبصورت کہ مجلس جیہڑا وکیلاں دی رہوے کردا، سکھن واسطے اوہنوں قانون ملدا۔ بہندا شاعراں ادیباں دے وچ جیہڑا، اوہنوں شعر یا کوئی مضمون ملدا۔ تے سودا جدوں پنساری توں جا لئیے، ہنگ، سونف، جوین تے لون ملدا۔ ہووے کول موبائل درود والا، سدھا تیر مدینے جا فون ملدا۔ ہووے کول موبائل درود والا، سدھا تیر مدینے جا فون ملدا۔ ناصر شاہ، زمانہ میں ویکھیا اے، صرف نبی تے علی دا خون ملدا۔ ناصر شاہ، زمانہ میں ویکھیا اے، صرف نبی تے علی دا خون ملدا۔ اور میں اوہ شعر، مینوں تصور علی فرمائش بار بار کر رہے نیں تھلے، ایہہ مینوں شعر دی فرمائش کردے نیں اور ایہہ پکاونا وچ آ رہے نیں، تے میں جناب اوہ شعر وی پیش کرنا ہے۔ انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آئے گا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور مزید وی شعر سنو، میں پہلے وی پڑھ چکا کہ تارے دی اکھ لو دیندی اے، رات دا کوہڑ لکو دیندی اے، تے جو نعلین حضور نوں چمے، مٹی وی خوشبو دیندی اے۔ جو نعلین حضور نوں چمے، مٹی وی خوشبو دیندی اے۔ اور رب نوں کنی پیاری لگدی اے، جیہڑی اکھ وی رو دیندی اے۔ رب نوں کنی پیاری لگدی، جیہڑی اکھ وی رو دیندی اے۔ ہک محبت، ہک عبادت، نعت وی چسکے دو دیندی اے۔ ہک محبت، ہک عبادت، نعت وی چسکے دو دیندی اے۔ تے اگدے نیں مڑ دید دے بوٹے، اکھ جد اتھرو بو دیندی اے۔ اگدے نیں مڑ دید دے بوٹے، اکھ جد اتھرو بو دیندی اے۔ اور تسی بڑی داد نال نواز رہے۔ احسان بھائی، تہاڈا بے حد شکریہ۔ آمنہ، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ فیاض علی عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور باقی جتنے کہ احباب او ساڈی براڈ تے جناب، ساریاں دا میں بے پناہ شکریہ ادا کردا۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھیندے ہو اور ساڈے نال آ کے اپنی گفتگو سانجھی کردے ہو۔ مدینہ مدینہ ہو گیا۔ مزید شعر سنو، مزید شعر سن کے۔ تیرے چمن گے قدم بلندیاں نوں، قدم آقا دا چم کے بلند ہو جا۔ اوئے سودا لویں نہ کل دکان اتوں، توں وی سجنا عشق پسند ہو جا۔ تے جو کہندی اے پئی کوے دنیا، بس آقا دا توں پابند ہو جا۔ اوئے گانے سن سن ہویا بیمار پھرنا ایں، آ جا نعت سن کے صحت مند ہو جا۔ گانے سن سن ہویا بیمار پھرنا ایں، آ جا نعت سن کے صحت مند ہو جا۔ آج تصور علی تو بہت پیارا لگ رہا ہے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈی ایہہ نظراں دا کمال اے، تہاڈی نظراں دے وچ حسن اے، اس واسطے تہانوں پیارا لگ رہیا اے، ایہہ تہاڈی نظراں دا ہی کمال ہے۔ اور رات والی محفل ہماری بہت زبردست تھی اور مزہ بھی بہت آیا۔ احسان بھائی، جتھے سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام آ جاوے تے جناب مزہ تے فیر آنا ہوندا اے۔ تہاڈیاں سماعتاں بہت خوبصورت نیں، تسی جیہڑیاں سماعتاں نال سن رہے سی، مینوں یقین سی کہ تہانوں بہت زیادہ لطف آئے گا۔ مینوں تصور علی بار بار فرمائش کر رہیا اے تے تہاڈا نام بہت خوبصورت اے آمنہ، اللہ پاک تہانوں سلامت رکھے اور فاطمۃ الزہرا دی چادر تطہیر دا صدقہ تہانوں ہمیشہ ہمیشہ واسطے باعزت، تہانوں عزت والا پردہ عطا کرے اور اللہ پاک تہانوں کدی کوئی غم دا سایہ نہ آوے، حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں اور دشمن دے شر توں اللہ پاک محفوظ رکھے۔ ایان کو تصور یہ بہت پیارا آ رہا ہے۔ ایان کو تصور پہ بہت پیار آ رہا ہے۔ ٹھیک ہے، اوہنوں کر، ایں کر، اک وار کر، اک وار اوہنوں فلائنگ کس کر۔ اچھا جناب، تصور علی ایان نال وی بڑی محبت کردا اے اور ایان چونکہ حافظ قرآن بن رہیا اے، اس واسطے اسی اوہنوں زیادہ پریشان وی نہیں کردے۔ بہرحال شعر سنو کہ سورج چن ستارے، سورج چن ستارے، سورج چن ستارے، کہکشاں نظارے، سب مشیناں آرے، موسم رہ گئے چارے، موجاں کرن کنارے، سیمنٹ اٹاں گارے، موسم رہ گئے چارے۔ تھوڑا جیہا تسی ماحول ہی نہیں بنا لے۔ آپ ایان کے حصے کا ماتھا چوم لیں۔ بالکل جی، میں ایان دے حصے دا، تصور علی دا متھا چوم لینا واں۔ ایہہ تھلے والا جیہڑا شعر اے، ایہہ انہاں دی فرمائش اے، میں اوہ پڑھ لواں تے میں انشاءاللہ تعالیٰ میں فرمائش پوری کردا۔ تساں ایان بھائی میرے لئی ویکھدے رہنا۔ سورج چن ستارے۔ تھلے۔ تسی دوویں رل کے بولو، سورج چن ستارے۔ تھلے۔ سورج چن ستارے۔ تھلے۔ کہکشاں نظارے۔ تھلے۔ سب مشیناں آرے۔ تھلے۔ موسم رہ گئے چارے۔ تھلے۔ موجاں کرن کنارے۔ تھلے۔ کھٹے تے منٹھارے۔ تھلے۔ موجاں کرن کنارے۔ تھلے۔ سوہنیا تیرے جوڑے اتے رہ گئے عالم سارے۔ تھلے۔ سوہنیا تیرے جوڑے اتے۔ ایان آکھدا میں تیرا متھا چوم لواں۔ لو جناب، بھائی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے نیں، چھوٹا جیہا کیوٹ جیہا بچہ، سانوں انہاں نال بڑا پیار اے۔ اور محمد ایان عطاری صاحب حافظ قرآن بن رہے نیں، اللہ پاک انہاں نوں کامیابی عطا فرماوے۔ تے احسان بھائی کتھے چلے گئے او؟ اک ساڈے لئی بندہ شو ہو رہیا، باقی سارے لوک کتھے چلے گئے او جناب؟ چھڈ میدان نوں، آؤ نا وچ میدان دے۔ تہاڈیاں جیہڑیاں سماعتاں نیں، ایہہ خوبصورت نیں اس واسطے۔ واہ جی واہ، ایان کا دل خوش ہو گیا۔ بالکل جی، محمد ایان عطاری صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں تے اللہ پاک تہانوں سلامت رکھے۔ آپاں جناب تصور کول وی شعر سن لینے آں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، اللہ پاک تہانوں سلامت رکھے، عرب دی سرزمین توں ساڈے نال نیں۔ واہ جی واہ، احسان علی صاحب، بے حد شکریہ۔ فیاض صاحب، ہم تو براڈ پر ہی ہیں۔ اچھا، براڈ تے لوک تھوڑے شو ہو رہے نیں، اک شو ہو رہیا اے۔ اچھا، آمینہ وی ساڈے براڈ تے موجود نیں اور محترمہ صغریٰ بتول صاحبہ وی موجود نیں اور محمد فیاض عطاری صاحب وی موجود نیں، نانگی وی موجود اے۔ تے فیر ایہہ براڈ اتے شو کیوں نہیں ہو رہے؟ اتے زیرو شو کیوں ہو رہیا؟ بہرحال، ایہدا پتہ نہیں کیوں شو ہو رہیا۔ کس چمن چمن پھل ویکھے نیں۔ ایہہ مینوں انہاں دی فرمائش اے جی، جیہڑے میں سنا رہیا، تسی پہلے وی سن چکے او۔ اساں چمن چمن پھل ویکھے نیں، مہوش تے حقیب ال ویکھے نیں، اساں تارا تارا ویکھ لیا، چن دا لشکارا ویکھ لیا۔ اساں تارا تارا ویکھ لیا، چن دا لشکارا ویکھ لیا۔ ہند سندھ پنجاب وی ڈٹھا اے، سورج تے سحاب وی ڈٹھا اے۔ سائے شکلاں اکھ چ پنیاں نیں، حوراں دیاں صفتاں سنیاں نیں۔ سائے جھیل جباراں ویکھ لئیاں، پریاں وی ہزاراں ویکھ لئیاں، قد کاٹھ تے پیر وی۔ آپ کے پاس کمنٹ شو نہیں ہو رہے، آپ ادھر چیک کریں۔ اچھا جناب، تہاڈے کول کمنٹ شو ہو رہے نیں ساڈے؟ بالکل جی، کمنٹ شو ہو رہے نیں، اتے شو نہیں ہو رہے، کمنٹ ہو رہے نیں۔ آپ کے ساتھ سب لوگ ہیں۔ بالکل جی، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی۔ تسی میری جان ہو، میری یوٹیوب فیملی ہو، اور میں چاہنا کہ تسی میرے نال ہمیشہ رہو اسے طریقے۔ اور ایہہ چینل تہاڈا اپنا چینل اے، تسی کوئی بندہ وی جنہوں دل کرے، اوہ آ کے میرے چینل تے آ کے جناب اس پلیٹ فارم توں اپنی آ کے گل بات جناب لوکاں نال کر سکدا اے۔ ایہہ کھلی اجازت، تہاڈا چینل اے، صلوا علی الحبیب صلی اللہ تعالیٰ علی محمد۔ جناب، تہاڈا اپنا چینل اے، تسی ایہدے تے آ کے اپنی کوئی وی تسی گل بات کر سکدے او۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے، پنجابی وسیب توں علاوہ یوٹیوب چینل اے، خیال ٹی وی سپیکنگ اے۔ اور میں محترمہ آمنہ، میں انہاں نوں ریکمنڈ کر رہیا کہ تسی ضرور اک واری خیال ٹی وی یوٹیوب چینل تے ضرور وزٹ کرنا۔ اوہ میرا اردو سپیکنگ اے اور اوہدے تے کافی کچھ، اوہدے تے 2000 ویڈیو میں اپلوڈ کر چکا ہوں۔ مونیٹائز چینل ہے، اس توں ارننگ ہوندی، تسی اوہ ضرور اک واری وزٹ کرنا۔ عباس بھٹی صاحب، یہ جی، واہ جی واہ بھائی۔ محمد علی، میں بالکل پڑھنا چاہ رہیا۔ اساں چمن چمن پھل ویکھے نیں، مہوش تے حکیب ال ویکھے نیں، اساں تارا تارا ویکھ لیا، چن دا لشکارا ویکھ لیا، ہند سندھ پنجاب وی ڈٹھا اے، سورج تے سحاب وی ڈٹھا اے۔ سائے شکلاں اکھ چ پُنیاں نیں، حوراں دیاں صفتاں سُنیاں نیں۔ سائے جھیل جباراں ویکھ لئیاں، پریاں وی ہزاراں ویکھ لئیاں، قد کاٹھ تے پیر وی ویکھے نیں۔ اساں اپنے غیر وی ویکھے نیں، جو ہے سرکار پسند ویکھے۔ کئی موتیاں ورگے دند ویکھے، کئی کر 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 تپ ویکھے، کئی کھونڈی ورگے نک ویکھے، جو بھمدے سی اوہ سب ویکھے، ودھ حسن گلابوں لب ویکھے۔ یوسف دا گھر وی سنیا اے، یعقوب دا گھر وی سنیا اے، پر آہ دل سکیا ٹک وی نہیں۔ کیوں؟ کیوں جو سوہنے دے ورگا اک وی نہیں۔ پر آہ دل سکیا ٹک وی نہیں، سوہنے دے ورگا اک وی نہیں۔ آج خیال ٹی وی کی ویڈیو کمال کی تھی، ہمیں تو یہ سب پتہ ہی نہیں تھا۔ بالکل جی، بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈے خیال ٹی وی نوں وی اتھے پروموٹ کردے ہو، اور باقی لوکاں نوں وی میں گزارش کر رہیا کہ اک واری ضرور خیال ٹی وی تے ضرور وزٹ کرو۔ ایویں باجماعت آؤ نا اک واری میرے پیارے دوست، ہر ویڈیو دے تھلے تہاڈا اک کمنٹ آ گیا، میں سمجھاں گا کہ میری جناب محنت پوری ہو گئی ماشاءاللہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ مزید میرے کول بہت اچھے اچھے شعر نیں، سنو گے تو دل راضی ہو جائے گا انشاءاللہ تعالیٰ۔ میں تہاڈے کمنٹ شامل کرن واسطے میں وچوں وقفہ کرنا نیں تے شعر میری، اک تاں میں تھکنا نہیں، تسی بے شک مینوں 3 گھنٹے وی بلوا سکدے ہو، میں بولدا رہاں گا، میں تھکاں گا نہیں۔ ایم آر شارٹ، مطلب جناب اسلام آباد توں نیں، جناب ساڈے پیارے بھائی، اور نام کی سی؟ اسلام آباد توں جیہڑے بھائی آئے سی ساڈے نال کل، جناب تشریف فرما ہو گئے نیں دوبارہ۔ جی آیاں نوں، ویلکم آکھنے، خوش آمدید آکھنے۔ تسی جناب ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اسلام آباد دی سرزمین توں جناب تشریف فرما ہوئے نیں، کل وی ساڈی براڈ تے رہے، اج وی تشریف لے کے آئے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دوگنی رات چوگنی ترقی دیوے۔ اگر امین بھائی کو ایک رات کے لیے باہر سردی میں سلا دیں تو کمال ہو جائے گا، جتنی امین بھائی کی جان ہے، جتنی امین بھائی کی جان۔ بالکل جی، اوہ آکھدا پیا بھئی مینوں سردی بڑی پسند ہے۔ ٹاپک ساڈا جناب اج دا ایہہ ہے کہ تہانوں سردی پسند ہے کہ تہانوں گرمی پسند ہے۔ جناب ضرور لکھ کے سینڈ کر دینا۔ فیضان بھائی، جی آیاں نوں۔ فیضان بھائی، فیضان، ہاں بالکل، فیضان بھائی اسلام آباد توں نیں جناب ساڈے نال، اوہناں نوں جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے، ساڈی براڈ تے آئے۔ اور طلحہ مظہر صاحب جی آیاں نوں ماشاءاللہ آکھدے پئے نیں، ویلکم ہو گیا تہاڈا جناب ساڈی براڈ تے، بے حد شکریہ۔ براڈ نوں لائک کر دینا اور اس توں علاوہ وی اک اپنا چینل خیال ٹی وی، اپنا سکا چینل ہے، جا کے ضرور وزٹ کر لینا جناب۔ تے کچھ وی تصور علی کول وی آپاں کچھ نہ کچھ سندے ہاں، تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاؤ گے۔ نانگی، ویلکم ہو گیا تہاڈا، بے حد شکریہ۔ فیضان بھائی ہیں اسلام آباد والے۔ بالکل جی، فیضان بھائی اسلام آباد والے نیں۔ اسلام آباد دا تسی نام دسیا سی کہ پہلا نام کی سی، دوسرا نام کی سی، فیر تیسرا نام کی ہویا اور کیہدی وجہ توں ہویا۔ ایہہ آپاں کل اس موضوع تے گل بات کردے رہے تے مینوں آ گئی سمجھ۔ فیضان، بے حد شکریہ جناب تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا کرے۔ تے جناب، میں مزید وی شعر پیش کردا ہاں۔ تہاڈے میں ذوق نوں ویکھ رہیا کہ تہاڈا ذوق عروج تے، لیکن آہ شعر سماعت کریا ہے کہ تیرا نام مبارک آقا ہر محفل دا ٹکا لگدا، تیرا نام مبارک آقا ہر محفل دا ٹکا لگدا۔ تیرے کرم دے قطرے اگوں۔ تیرے کرم دے قطرے اگوں ہر سمندر نکا لگدا۔ اور تیرے شہر دا سادہ پانی ناصر شاہ کوئی پی کے ویکھے، او قسم خدا دی اوہدے سامنے روح افزا وی پھکا لگدا۔ تیرے شہر دا سادہ پانی ناصر شاہ کوئی پی کے ویکھے، قسم خدا دی اوہدے سامنے روح افزا وی پھکا لگدا۔ آج تو ہم نے لالو کو بھی دیکھ لیا ہے۔ اچھا جناب، تسی لالو نوں ویکھ لیا، حافظ ناصر صاحب دا اوہ بھائی ہے لالو، تسی اوہنوں ویکھ لیا ہونا، لالو نوں وی۔ احسان علی صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے جناب، اور تسی ساڈا مان بندے ہو۔ اور احسان بھائی، بھائی محمد فیاض عطاری صاحب جناب، ہاڑ سیال، سردی گرمی، موسم جیہو جیہا وی ہووے، ایہہ جناب ساڈی براڈ دی رونق ہوندے نیں۔ ایہہ چینل اصل وچ انہاں دا ہی ہے اور انہاں دی وجہ توں اسی جناب آ جانے آں ایتھے۔ آج حافظ بھائی کہاں ہیں؟ حافظ بھائی جناب ڈیوٹی توں ذرا لیٹ آندے نیں، اس واسطے آ جاندے نیں، تھوڑی دیر بعد انشاءاللہ تعالیٰ اوہ حاضر ہو جان گے، کیونکہ انہاں دا وی نہیں گزارا ہونا۔ ایہہ عشق مصطفیٰ دی گل ہوندی تے فیر اوہ وی بڑے عاشق رسول بندے نیں، اوہ ضرور تشریف لے کے آون گے انشاءاللہ تعالیٰ۔ جتنے کہ براڈ تے آئے ہو، تہانوں اللہ پاک سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ شعر سنو کہ تیرا نام مبارک آقا، اگاں شعر، ہر محفل دا ٹکا لگدا۔ تیرے کرم دے قطرے اگوں ہر سمندر نکا لگدا۔ تے تیرے شہر دا سادہ پانی ناصر شاہ کوئی پی کے ویکھے، قسم خدا دی اوہدے اگوں روح افزا وی پھکا لگدا۔ تیرے شہر دا سادہ پانی ناصر شاہ کوئی پی کے ویکھے۔ قسم خدا دی اوہدے اگوں۔ اور تیرے نبی دے نور دا صدقہ، میرے نبی دے نور دا صدقہ، تیرے نبی دے نور دا صدقہ، جگ تے دھوم دھڑاکا لگدا۔ ہن پڑھ، تیرے نبی دے نور دا صدقہ، میرے نبی دے نور دا صدقہ، جگ تے دھوم دھڑاکا لگدا۔ باجھ اوہدے کوئی جا نہیں سکدا، عرش تے جتھے ناکا لگدا۔ باجھ اوہدے کوئی جا نہیں سکدا، عرش تے جتھے ناکا لگدا۔ اوئے عرش تے جتھے ناکا لگدا۔ عرش تے جتھے ناکا لگدا، تے کوئی فرشتہ میرے نبی دے ہان دا ہانی ہو نہیں سکدا۔ قسم خدا دی جبرائیل تے سوہنے اگے کاکا لگدا۔ قسم خدا دی جبرائیل، کیونکہ سرکار دو عالم نے فرمایا نا، اے جبرائیل، ستارے نوں کتنی واری ویکھیا ای؟ تے آپ نے فرمایا، میں 72,000 واری ویکھیا ہے۔ اور میرا لڑکا یہاں نہیں ہے، جب آئے گا انشاءاللہ تعالیٰ ضرور دکھاؤں گا آپ کو، محمد علی بھائی کو بولوں گا۔ بالکل جناب، اوہناں دی ساڈے انتظار، ننیال گیا ہویا ہے۔ دونوں موسم ہی پیارے ہیں۔ بالکل جی، دوویں موسم پیارے نیں تہاڈے۔ جناب، ایہہ جی عباس بھٹی صاحب نے سانوں ٹاپک تے گل کیتی، آکھدے پئے نیں کہ موسم سارے ہی چنگے نیں، دوویں موسم ہی چنگے نیں۔ موسم چار نیں جناب، تے چاراں چوں کیہڑے چنگے نیں؟ اوہ آکھدے پئے نیں دو کیہڑے، دو کیہڑے چنگے نیں جناب؟ تسی جیہڑے دو دا ناں لے رہے ہو، سردی تے گرمی دا ناں لے رہے ہو، تے باقی دو موسم کتھے لے گئے ہو؟ تسی کی آکھدے ہو جناب، موسم تہانوں کیہڑا چنگا لگدا ہے؟ سردی چنگی لگدی، گرمی چنگی لگدی؟ تیرا نام مبارک آقا، شعر پکا بھئی۔ تیرا نام مبارک آقا، ہر محفل دا ٹکا لگدا۔ تیرے کرم دے قطرے اگے ہر سمندر، ہر سمندر نکا لگدا۔ اور تیرے شہر دا سادہ پانی ناصر شاہ کوئی پی کے ویکھے، قسم خدا دی اوہدے سامنے روح افزا وی پھکا لگدا۔ اور تیرے نبی دے نور دا صدقہ، میرے نبی دے نور دا صدقہ، جگ تے دھوم دھڑاکا لگدا۔ باجھ اوہدے کوئی جا نہیں سکدا، عرش تے جتھے ناکا لگدا۔ تے کوئی فرشتہ میرے نبی دے ہان دا ہانی ہو نہیں سکدا۔ قسم خدا دی جبرائیل تے سوہنے اگے کاکا لگدا۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالیٰ علی محمد۔ بے حد شکریہ جناب، تسی جناب سماعت کر رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ٹاپک تے گل کردے جاؤ، کیہڑا موسم چنگا لگدا، سردی دا موسم چنگا لگدا ہے یا کہ گرمی دا موسم چنگا لگدا؟ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ فیاض علی صاحب آکھدے پئے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے سبحان اللہ دی داد دے رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ یار، براڈ تے نا عوام میرا خیال زیادہ ہے۔ اک اک سارے کمنٹ کرو نا۔ براڈ اتے جیہڑی سانوں مطلب نمبر نظر آ رہے، اوہ دو نمبر نظر آ رہے نیں، دو لوک بیٹھے نیں۔ ہن تے زیرو ہو گئے نیں، زیرو بھئی، زیرو بندہ بیٹھا جناب، باقی کتھے چلے گئے ہو؟ ایہہ وی جناب سانوں کنفیوژنگ ہو جاندی کہ باقی لوک کتھے چلے گئے نیں۔ اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ میں کیوں آسے پاسے ویکھاں، میں کیوں غیر نوں متھا ٹیکاں، دھن پرایا بال کے سیکاں، عارضی جلوہ چلھے پاواں۔ میں نہیں کھاندا مٹن کڑاہیاں، میں کی کرنے چسکے وسکے۔ سوہنیا تیرے شہر دی چٹنی چنگی، دور دا حلوہ چلھے ڈھاواں۔ تیرے شہر دی چٹنی چنگی، دور دا حلوہ چلھے ڈھاواں۔ تیرے شہر دی چٹنی چنگی، دور دا حلوہ چلھے ڈھاواں۔ اور شعر ویکھیا، کیہڑا خوبصورت شعر میں پیش کرنا چاہ رہیا، سنو گے تے انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاؤ گے۔ اوہ کیویں آ جی، انگریزاں دے بھانڈے دھون لئی ٹر جاندے نیں۔ اللہ دتہ صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہے؟ اللہ، ہاں جی، ہاں جی۔ جناب، بے حد شکریہ۔ تسی ساڈی براڈ تے بڑے چنگے۔ احسان بھائی، نعرۂ تکبیر، اللہ اکبر۔ شعر سنیا، مزہ لویا۔ شعر سنیا کہ اکھاں ہوندیاں کجھ نبینے جاندے نہیں۔ ایان کہہ رہا ہے کہ چاچو، اب آپ پہیلیاں کیوں نہیں بجھواتے؟ میں جی اک براڈ اس طریقے دی رکھاں گا جیہدے چ پہیلیاں بجھوائیاں جان گیاں۔ ہن جس طریقے سردی چل رہی، اس طریقے اگے لوک بہندے ہوندے ہن تے ٹھیکری لکاونی، اوہ ٹھیکری لکا کے تے اوہ جناب ہوندا گیم ہوندی ہے، جدوں ایہہ نیٹ دے دور توں پہلے دی گل کر رہے ہاں۔ فیر رات نوں بجھارتاں بجھائیاں جاندیاں ہن اور جیہڑا بجھارت بجھن وچ کامیاب ہو جاندا، اوہنوں جناب منیا جاندا اس وقت دا سائنسدان۔ ایویں ہے نا بھائی گل؟ تے بجھارتاں دا ساڈا سلسلہ وی انشاءاللہ تعالیٰ اسی براڈ تے، ادھی براڈ جیہڑی ہے ساڈی بجھارتاں تے مشتمل ہوئے گی۔ یا تسی خیال ٹی وی تے رکھ لو، تے رکھ لو۔ اچھا جی، مینوں تصور علی اک مشورہ دیندا بھئی خیال ٹی وی تے تسی نا اک براڈ خیال ٹی وی تے کرو، اک براڈ جیہڑی ہے اوہ تسی پنجابی وسیب تے کرو۔ تسی کی آکھدے ہو؟ ضرور دسو نا تسی۔ اور میں ایہہ سوچ رہیا سی کہ ایہہ اوہ اپنا وائس اوور چینل ہے، ایہہ ساڈا فیس کیم چینل ہے، ایہدا فیر کی بنے گا؟ اسی اوتھے وی پہلے براڈ اوتھے وی کردا رہیا۔ یا علی، یا علی۔ سلامت رہو جناب، تہاڈا اللہ پاک تہانوں سلامت رکھے۔ نعرۂ حیدری، یا علی، یا علی۔ چمن چمن، کلی کلی، نگر نگر، گلی گلی، چمن چمن، کلی کلی۔ علی تاں روح عین ہے، علی تاں دل دا چین ہے، علی دا بوہا پن کے بنے جہاں دے سب ولی۔ نگر نگر گلی گلی۔ ایویں ای پڑھ، ایویں جیویں میں پڑھ، سنو، تساں آکھنا علی علی صرف۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ نگر نگر، گلی گلی۔ علی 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 علی۔ ایان آپ کو تصور کو فلائنگ کس دے رہا ہے پیار سے۔ ایں تہانوں، ایں کر رہے ہیں جناب، بے حد شکریہ۔ اچھا جناب، تساں علی علی کرنا ہے۔ علی علی کرن نال بندہ کم از کم ولی بن جاندا ہے۔ تسی کی کرنا ہے؟ علی علی۔ علی علی تسی کرنا ہے تے میں تہانوں کراونا ہے۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ پتی پتی، پھول پھول، یا رسول، یا رسول۔ واہ جی واہ۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ نگر نگر، گلی گلی۔ علی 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 علی۔ عروج علی دی عین ہے، علی تے دل دا چین ہے، علی دا بوہا پن کے بنے جہاں دے سب ولی، چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ علی دا میں غلام ہاں، علی میرا امام ہے، عنایتاں دی رب دی سونہہ، علی دے ہتھ لگام ہے، علی میرا بخیل نہیں، علی دا لنگر عام ہے۔ علی دی حرف لام توں وصول کر پیغام توں، علی دا جپ لے نام توں، خدا کرے تیری بھلی۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ علی دی حرف لام توں وصول کر پیغام توں، علی دا جپ لے نام توں، خدا کرے تیری بھلی۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ علی، چمن چمن، کلی کلی۔ جناب، پاک علی، اللہ دے رسول نے فرمایا کہ علی دا نام لینا وی عبادت ہے اور علی دا چہرہ ویکھنا وی عبادت ہے۔ الحمدللہ اسی عبادت کر لئی ہے۔ نعرہ حیدری، یا علی، یا علی۔ جناب، نعرہ حیدری ایسا نعرہ ہے جناب، جس میدان چ لا دیو، اس میدان دی تہاڈی جت ہے۔ علی ولی نوں جیہڑے وی مندے نے، مشکل انہاں دے نیڑے نہیں جا سکدی۔ تے جنہاں علی دا ورد پکا لیا ہے، ہار انہاں دی کنڈ نہیں لا سکدی۔ اور منن والے دے آخری ساہ ہوون، موت متھے تے وٹ نہیں پا سکدی۔ نعرہ حیدری خضر توں مار تے سہی، بازی غیر دے ہتھ نہیں جا سکدی۔ نعرہ حیدری خضر توں مار تے سہی، بازی غیر دے ہتھ نہیں جا سکدی۔ اور ایہدی مثال واضح ہے کہ ندیم ارشد جن نے نیزہ پھینکیا سی، ارشد ندیم نے جن نے نیزہ پھینکیا سی، تے اوہنے سب توں پہلے کی آکھیا سی، تہانوں پتہ ہی ہونا ہے۔ اوہنے آکھیا سی، "یا علی مدد۔" نیزہ سٹیا تے جناب نیزہ، او جی یا علی مدد آکھن نال تے خیبر دے قلعے ہل جاندے نے، او تے مڑ نیزہ آ۔ نیزہ جناب جا ڈگا باؤنڈری توں وی پار۔ علی دے نام دا جیہڑی اتنیاں، علی دے نام توں شفاواں ملدیاں نے، اور علی دا نام ایسا نام ہے، ایہدے آکھن نال، پڑھن نال عبادت ہوندی ہے جناب، کیونکہ رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے سجنا تیرے تے فیصلہ ہے، جیہڑا جی کردا ای اوہ سیٹ لے لے، بھاویں باغ بہشت چ مان موجاں، بھاویں نار جہنم the heat لے لے۔ ناصر شاہ پر عشق دا فیصلہ ہے، تماں چھڈ دے کوئی سویٹ لے لے۔ اوئے کملی والے دا بن کے ویکھ تے سہی، بھاویں رحمتاں the market لے لے۔ کملی والے دا بن کے ویکھ تے سہی۔ عیباں نال جے ہووے سیاہ چہرہ، دھو کے ہنجواں نال توں وائٹ کر لے۔ وائٹ کینوں سدے نے؟ چٹے، سفید نوں۔ عملاں نال جے ہووے سیاہ چہرہ، ہنجواں نال توں دھو کے وائٹ کر لے۔ صرف عشق نے لاونی اے پار بیڑی، عشق نال توں دوستی ٹائٹ کر لے۔ ٹائٹ کینوں آکھدے نے؟ مضبوط نوں۔ ہاں، صرف عشق نے لاونی اے پار بیڑی، عشق نال توں دوستی ٹائٹ کر لے۔ عقل سدا خسارے ول ٹوردی اے، عقل نال توں ڈٹ کے فائٹ کر لے۔ عقل نال توں ڈٹ کے، فائٹ کینوں سدے نے؟ عقل نال توں ڈٹ کے فائٹ کر لے، ناصر فیر توں مار نہیں کھا سکدا۔ دل وچ عشق رسول the light کر لے، ہیں؟ ناصر فیر نہیں۔ اچھا، شمع سمجھ آئی جناب، ردیف انگلش ہے، سمجھ آ گئی تو سبحان اللہ لکھ دینا کہ عیباں نال جے ہووے سیاہ چہرہ، دھو کے ہنجواں نال توں وائٹ کر لے۔ صرف عشق نے لاونی اے پار بیڑی، عشق نال توں دوستی ٹائٹ کر لے۔ عقل سدا خسارے ول ٹوردی اے، عقل نال توں ڈٹ کے فائٹ کر لے۔ ناصر فیر توں مار نہیں کھا سکدا، دل چ عشق رسول the light کر لے۔ جناب، مینوں وچ کالاں وی آون لگ پئیاں، میں براڈ تے ہاں تے میں کالاں اس طریقے سن نہیں سکدا، اور انہاں نوں وی چاہیدا ہے۔ آہ اگلا ہن انگلش ردیف ہے، ذرا سن کے تے مینوں مڑ تسی دسنا وی میں کی آکھ رہیا۔ آ جا کوئی حضور دی گل کریے، ایکشن نال الیکشن دی گل نہ کر۔ اے جناب، مینوں اس کھپاونا جی ساہ چیر۔ واہ، مزہ آ گیا۔ جناب محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی عاشق رسول بندے ہو، فیر تہاڈے سرکار دی گل آوے تے فیر لطف تاں آنا ہی آنا ہے۔ احسان بھائی کتھے چلے گئے ہو؟ عباس بھٹی صاحب، تسی کتھے چلے گئے ہو؟ باقی لوگ کتھے چلے گئے نے جناب؟ آؤ نا وچ میدان دے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ مزہ آ گیا، واہ جی واہ۔ آ جا کوئی حضور دی گل کریے، ایکشن نال الیکشن دی گل کرنا ہے۔ ایکشن نال الیکشن دی گل کرنا ہے۔ اور ٹور عشق دا کسے نوں گھٹ تے نہیں، ٹور عشق دا کسے توں گھٹ تے نہیں، کیہڑی ہور سٹریکشن دی گل کر، سٹریکشن کینوں آہندے؟ یعنی کہ کسے ہور سٹریکشن انگلش دا لفظ ہے یار، تسی دس دیو۔ اچھا جناب، سانوں انگلش دسی ہوئی آ، سانوں انگلش والوں بڑے کمزور۔ آ جا کوئی حضور دی گل کریے، ایکشن نال الیکشن دی گل کرنا ہے۔ ٹور عشق دا، ہاں، ٹور عشق دی کسے توں گھٹ تے نہیں، کیہڑی ہور سٹریکشن دی گل کرنا ہے۔ کملی والے نے امتی چن لئے نے، ناصر کیہڑی سلیکشن دی گل کرنا ہے۔ چہرہ سدھا مدینے نوں پھیر اپنا، جیکر دل دی کریکشن دی گل کرنا ہے۔ جیہڑا گیا کہ مطلب، یعنی کہ فیشن۔ اچھا۔ سٹریکشن۔ ٹور یعنی کہ ٹور کسے کم نہیں۔ اچھا جی، تہانوں انگلش دا پتہ، میں تو بھائی انگلش مین نہیں ہاں۔ ایان کہہ رہا ہے کہ آج کوئی ایک پہیلی پوچھ لیں، بار بار بول رہا ہے۔ بالکل جی، میں پہیلی، تہانوں بجھارتاں آؤندیاں نے؟ چاچو، اوہ جیہڑی تہانوں میں دسی ہے کہ اوہ کبوتر دے سوال ہے۔ اوہ سوال ہے اک۔ سوال پچھے کہ پہیلی پچھے؟ ہن ایان دس بھئی توں سوال پچھنا کہ پہیلی پچھنا؟ بھئی سارے ریڈی ہو جاؤ جناب، پہیلیاں دا سلسلہ شروع ہو رہیا ہے اور پہیلی میں جناب تہاڈے کول بجھوا رہیا، پہلی پہیلی بجھوا رہیا اور پہیلی جناب تسی جناب جواب دینا۔ اگے تسی پہیلی سن چکے ہو تے میں دوبارہ بجھوا رہیا کہ اچا سدیندا ہے پہاڑ وی تاں نہیں۔ پہاڑ وی تاں نہیں۔ اچا سدیندا ہے پہاڑ وی تاں نہیں۔ لشکر مریندا ہے کبھار وی تاں نہیں۔ منہ پٹیندا ہے بگھاڑ وی تاں نہیں۔ دسو مڑ کی ہے؟ جناب، ایہہ بجھارت ہے ساڈی۔ ایہہ محمد ایان چھوٹا جیہا بچہ، اور میں پہلے جیہڑیاں بروڈاں کردا سوں، بجھارتاں تے ہوندیاں ہن مشتمل، میں بجھارتاں بجھویندا سوں، لوگ اوہدا جواب دیندے ہن۔ ایہہ پہیلی، بالکل جی، پہیلی میں پہیلی بجھوا لئی ہے کہ اچا سدیندا ہے پہاڑ وی تاں نہیں، لشکر مریندا ہے کبھار وی تاں نہیں، منہ پٹیندا ہے بگھاڑ وی تاں نہیں۔ اچا سدیندا ہے پہاڑ وی تاں نہیں، لشکر مریندا ہے کبھار وی تاں نہیں، منہ پٹیندا ہے بگھاڑ وی تاں نہیں۔ دسو فیر کی؟ ایان ہن چھیتی نال دس دے کی شے ہے۔ جناب، ایہہ بجھارت ساڈی اج دی پہلی بجھارت میں تہانوں بجھوا لئی ہے۔ جناب، اس بجھارت the time تہاڈے کول جناب تھوڑا ٹائم ہے، 2-4 منٹ ٹائم ہونا۔ 2-4 منٹ دے وچ تسی جناب، اوہ اک بندہ جا رہیا نا جھولی وچ آنڈے لے کے، سردیاں دا موسم، اگوں دوسرا بندہ ٹکر پیا، دوویں اکو جیہے ہن، بادشاہ بندے ہن دوویں۔ اوہ جناب ٹکر پئے، اس پچھیا، "بجھ لا میری جھولی وچ کی ہے؟ جے بجھ لویں تے سارے آنڈے وی تیرے تے 100 روپیہ وی دیساں۔" اس آکھیا، "انج نہیں۔" جناب، انہاں نے صحیح جواب دے دتا۔ جناب آکھدے پئے نے کہ موچنا۔ ایہہ جنوں ایں کردے رہو، کی ہن اچا، موچنا۔ ہاں جی۔ موچنا، اوہ وال پٹن والا موچنا۔ بالکل جی، تہاڈی جواب صحیح ہے، تسی درست جواب دتا۔ ایہہ اگے جناب بجھیندے ہوندے ہن بجھارتاں، اور بجھارت بجھن والے نوں، ہیں؟ 12 ماسی کدو۔ اگاں، اگاں۔ اگاں میں نہیں بھلی کوئی۔ ہاں جی، ایہہ آکھدے پئے بجھارت ہے نا، بجھوائی ہے جناب۔ ایہہ اپنا تصور دی طرفوں بجھارت ہے کہ بار برنگ چ کدو پکا، ایڈا مٹھا کسے نہ ڈٹھا۔ ایہہ جناب ایہناں دی بجھارت اے۔ ایہدا جناب تسی جواب تسی دے دینا کہ بار برنگ وچ کدو پکا، ایڈا مٹھا کسے نہ ڈٹھا۔ ایہہ جناب، ایہہ تصور علی دی طرفوں بجھارت اے، محمد ایان عطاری صاحب اور باقی جتنے کہ دیگر احباب ہو، سارے تھوڑی جیہی کوشش کرو کہ تسی بجھارتاں دا جواب دے سکو۔ ایہہ بجھارتاں ساڈی پنجابی ثقافت دا اک حصہ رہیاں نیں اور لوک جدوں بجھارتاں بجھویندے ہن نا، ادوں جناب جیہڑا بجھارت دا جواب دیندا، اوہنوں وقت دا سائنسدان منیا جاندا۔ لیکن اوہ وقت آہستہ آہستہ فیر چلدے جاندے رہے۔ جس طریقے کہ ساڈا جیہڑا دور اے، اوہ ایہناں بچیاں نے نہیں ویکھنا۔ ساڈا دور ایہہ چنگا اسی گزار کے جا رہے آں۔ اسی دو دور ویکھے نیں، موبائل توں پہلے والا دور وی ویکھیا اے تے پچھلا وی دور ویکھیا۔ عباس بھٹی صاحب، بے حد شکریہ، تسی جناب واہ جی واہ دی داد دے رہے ہو۔ کس گل تے جی؟ احسان علی صاحب، تسی ہن بجھارت دا جواب دیون دی کوشش کرو نا، ہن لکو نا۔ اچھا، میرے لئی بندہ اک کیوں شو ہو رہیا اے؟ بندے تے زیادہ نیں، لیکن اک کیوں شو ہو رہیا اے؟ شہد ہے جناب۔ لو جناب، تہاڈا صحیح جواب جناب۔ تصور علی، دسو جی۔ صحیح جواب۔ جناب، درست جواب ہے جناب۔ احسان علی صاحب، تہاڈا جواب بالکل درست ہے کہ جناب بار برنگ وچ کدو پکا، ایڈا مٹھا کسے نہ ڈٹھا۔ صحیح جواب دتا احسان علی بھائی نے۔ احسان علی بھائی دا تعلق عمان توں ہے اور جناب بجھارت دا جواب اوہناں نے صحیح دتا۔ تسی بجھارت پہلی واری کیہدے کول سنی سی، ایہہ وی لکھ کے ضرور سینڈ کر دین۔ اگلی بجھارت میں تہاڈی خدمت وچ پیش کر رہیا ہاں۔ اگلی بجھارت وی جناب تسی ضرور اوہدا جواب وی ضرور دیون دی کوشش کرنا۔ اچھا، میرے لئی بندہ کیوں اک شو ہو رہیا، باقی لوک کتھے چلے گئے نیں؟ آؤ نا وچ میدان دے۔ جناب، بجھارتاں دا سلسلہ شروع کروایا بھائی محمد فیاض عطاری صاحب نے کہ تسی بجھارتاں بجھواؤ، اسی اوہدا جواب دیواں گے تاکہ ساڈے بچیاں دا تھوڑا جیہا انٹرسٹ بنے گا۔ اگلی بجھارت جناب، ایہہ بجھارت بجھوائی آہی تصور علی۔ ایہہ تصور علی نے بجھارت بجھوائی آہی۔ اگلی بجھارت جیہڑی ہے، اوہ ہن سنو۔ ہن کی ہویا؟ ایہہ تیرا چاچا ہے۔ جعفری۔ جعفری ہے۔ دبئی چ ایں کملاونا سردی ہے۔ اچھا جناب، اگلی بجھارت سنو جناب کہ اچے ٹبے اٹھ رڑاوے، اوہندا کیتا ہر کوئی کھاوے۔ اچے ٹبے اٹھ رڑاوے، اوہندا کیتا ہر کوئی کھاوے۔ ایہہ جناب اگلی بجھارت ہے ساڈی۔ اس بجھارت دا جواب دے کے جناب تسی ایہہ جناب ونر ہو سکدے ہو۔ جناب ساڈی پہلی بجھارت دے ونر نیں محمد ایان عطاری صاحب، اور دوسری بجھارت ساڈی جناب جواب دتا وے بھائی محمد احسان علی صاحب نے، مطلب شوکت علی بھائی نے اوہندا جواب صحیح دتا ہے۔ ایان بول رہا ہے کہ چاچو نے کہا تھا کہ جو پہیلیوں کے سب سے زیادہ جواب دے گا، اس کا آپ ایک ہفتے کا پیکج لگوا کر دیں گے۔ اوہ ساڈا جیہڑا بجھارتاں والا جیہڑا ہے دوسرا سلسلہ ہی ختم ہو گیا، تے پیکج میں باقی لوا کے دیون نوں بالکل تیار ہاں۔ ساڈا بجھارتاں والا سلسلہ اس طریقے ختم ہویا کہ جناب وچ کچھ لوک اس طریقے دے آ گئے تہاڈے سامنے، جنہاں نے آ کے گالاں مندے وی کیتے، تے میں اوہ فیر براڈ بند کر دتی۔ میں فیر اسلامی براڈ کرن لگ پیا، تے بالکل میں پیکج لوا کے تہانوں دیون واسطے تیار ہاں۔ ایہدے وچ کوئی وی میرا دوست اگر میرے نال ایتھے، میرے کول پیکج نہیں ہے، تے میں جناب پیکج اوہنوں لا کے دیون۔ تے ہم نے تو سب سے زیادہ جواب دیے۔ جی ٹھیک ہے جی، میں جناب کل دی براڈ رکھاں گا، جیہدے وچ کل دی بجھارتاں دے جیہڑا زیادہ جواب دیوے گا، میں اوہنوں پیکج لوا کے دے دیاں۔ بالکل ٹھیک ہے جی، فیر خوش ہو جانا۔ اچھا جناب، بجھارت دا جواب دیو۔ اچے ٹبے اٹھ رڑاوے، اوہدا کیتا ہر کوئی کھاوے۔ ایہہ بجھارت، ایہدا جواب دیون دی جناب کوشش کرنا، تے ضرور جناب کوشش کرنا تاکہ ساڈے نالج۔ ایان کا پیکج ادھار ہے، بالکل جی ادھار ہو گیا ساڈے لئی، اسی اوہدا پیکج لوا کے اوہنوں دے دیواں گے جی، بالکل ادھار ہو گیا۔ اچے ٹبے اٹھ رڑاوے، ایہدا کیتا ہر کوئی کھاوے۔ جواب تسی دینا جناب، کیوں جی، ایویں دیو نا جواب۔ لکھیں جی، بٹوکے بچے، بٹوکنے بچے کی؟ لکھیں جی، بٹوکنے بچے۔ عباس بھٹی ہن کی آکھیا؟ عباس بھٹی، سانوں کوئی سمجھ نہیں آئی، سانوں سمجھاؤ۔ ایہہ تاں اوہ کی ہاں بنا۔ بٹوکنے، ہیں؟ ریحان ناصر توں اگلی بولی ہے۔ ریحان ناصر توں جناب تسی بولی ودھا چھڈی۔ سانوں ایہدی ذری وی سُر کوئی نہیں آئی۔ تسی بجھارت دا جواب دیون دی کوشش کرو۔ سردیاں دی راتاں نیں، سردیاں دی راتاں وچ بجھارتاں بجھائیاں جاندیاں ہن، کہانیاں سنائیاں جاندیاں ہن، اور جیہڑے وڈے کہانیاں سنیندے ہن، اوہ آکھدے ہن کہ نال سانوں تسی جناب ہنگارا دتی رکھنا ہے۔ آٹے والا خراس۔ ویری گڈ جناب، ویری گڈ۔ اللہ دتے نے جناب صحیح جواب دتا ہے۔ آٹے والا خراس۔ بھائی اللہ دتہ صاحب، سلامت رہو جناب، ساڈا ایہہ نمبر لے گیا۔ اللہ دتہ صاحب آکھدے پئے نیں آٹے والا خراس۔ کیہڑا بھلا؟ آٹے والا۔ اوہ گردا ہوندا، تساں نہیں ویکھیا ہویا، اوہ اساں ویکھیا ہویا، اللہ دتے ویکھیا ہویا۔ جیہدے تے اوہ داند جو جیہدے تے داند ڈگے جو کے آٹا پیسیا جاندا ہا۔ اوہ جناب آٹے والا خراس، ایہہ اوہدی بجھارت اے۔ صحیح جواب دتا اللہ دتا صاحب نے، اور اللہ دتا اے ڈی چوہدری نے جناب سانوں صحیح جواب دتا وے۔ مستری اللہ دتا، چاچو تیرا اللہ دتا۔ مستری اللہ دتا نے جناب صحیح جواب دتا وے۔ مستری اللہ دتا نے صحیح جواب تے آٹے والا خراس ہی ہے اس بجھارت دا جواب۔ اگلی بجھارت جناب، اگلی بجھارت دا جواب تسی دے کے تے فیر جناب گل ہوئی نا اگلی کہ اچے ٹبے ماسی وسے اور مینوں ویکھ کے کھڑ کھڑ ہسے۔ ہن دسو جناب، اچے ٹبے ماسی وسے، مینوں ویکھ کے کھڑ کھڑ ہسے۔ ایہدا جناب جواب دیون دی کوشش ضرور کرنا۔ بھائی اللہ دتا صاحب، تصور تینوں آ گیا، لیکن اگاں انہاں نوں وی آوے نا، ایان نوں آوے نا، اللہ دتے نوں آوے، احسان بھائی نوں آوے، عباس بھٹی نوں آوے، اور جتنے کہ محترمہ صغریٰ بتول صاحبہ نوں آوے، جتنے کہ لوگ بیٹھے نیں ساڈی براڈ تے، انہاں نوں آوے تے فیر گل ہے نا۔ اچے ٹبے ماسی وسے، مینوں ویکھ کے کھڑ کھڑ ہسے، ہسے۔ ہاں جی، ہاں جی، تصور تہانوں دسی بیٹھے، تصور تہانوں اشارہ دے دتا جناب۔ ہن دسو جناب، کی اس بجھارت دا جواب بندا؟ چھیتی توں پہلے جناب دس دیو۔ جی، وہ دیسی چکی تھی۔ بالکل احسان بھائی، تسی ٹھیک فرما رہے ہو۔ تسی وی ویکھیا ہونا خراس جیہڑے ہوندے ہن دیسی چکی۔ ہن والی بجھارت دے دیو۔ ایہہ بالکل جناب خراس ہی آ، تے ہن والی بجھارت ایڈی سوکھی بجھارت اے، ایہدا جواب دیون دی جناب کوشش کرو۔ وہ دیسی چکی تھی۔ جناب بجھارت دے وچ جواب ہوندا، جیہڑی پہیلیاں ہوندیاں ہن، اوہدے وچ جواب ہوندا اے۔ ایہہ کی آکھدا پیا؟ روئی، روئی، روح۔ یار اللہ تے مڑ جواب صحیح۔ جواب تے اللہ تے صحیح دے دتا۔ اللہ تے ویری گڈ جناب، تہاڈا جواب درست ہے جناب، تہاڈا جواب درست ہے، بالکل روح ہی ہے۔ کھڑ کھڑ ہسے۔ کھڑ کھڑ ہسے روح ہی ہے جناب، وچ ہی ہوندا ہے۔ ہن اگلی بجھارت دا جواب وی دیون دی کوشش کرنا۔ جناب، دو صحیح جواب دتے نیں اللہ دتے اے ڈی نے۔ ہک انہاں نے جواب دتا آٹے والا خراس، تے دوآ انہاں جواب دتا روح۔ اچے ٹبے ماسی وسے، مینوں ویکھ کے کھڑ کھڑ ہسے۔ ہن اس بجھارت دا جواب اللہ دتا تسی وی نہیں دے سکنا۔ بجھارت ذرا سمجھ کے فیر جواب دیون دی کوشش کرنا۔ کپاس۔ عباس بھٹی صاحب، تہاڈا جواب درست ہے، کپاس ہی ہے۔ احسان بھائی، کپاس ہے، بالکل جی، کپاس ہے۔ کپاس۔ جی، ایہہ تسی اگلی بجھارت جیہڑی بجھو گے ہن، اوہدا جواب دیون دی فیر کوشش کرنا۔ کپاس، بالکل جی، کپاس ہی ہے۔ محمد ایان عطاری صاحب، تسی لیٹ دسیا، پہلے دسیا اللہ دتے نے، اس توں بعد دسیا عباس بھٹی نے، اس توں بعد احسان بھٹی نے، اس توں بعد محمد فیاض عطاری نے جناب صحیح، محمد ایان عطاری نے صحیح جواب دتا۔ اگلے ہن بجھارت دا جواب تسی دیون دی کوشش کرنا۔ بجھارت ویکھو کیڈی خوبصورت بجھارت ہے۔ ہن بجھارت آئی نے، بجھارت کیہڑی گھتاں جی؟ یار، کوئی تسی دسو۔ ہاں جی۔ اچھا، اوہ جیہڑی ہے، سونے دیاں چار جوائیاں۔ اچھا، اوہ کیویں؟ اچھا جناب دسو۔ کی ہے؟ ہاں، جیہڑی اماں۔ اونٹھ کی بیٹھ، گھوڑے کی چھال، نہ کوئی سر تے سنگ تے نہ کوئی جسم تے وال۔ ایہہ بجھارت ہے جناب، ایہدا جواب دیون دی کوشش کرنا۔ اونٹھ کی بیٹھ، گھوڑے کی چھال، نہ کوئی سر تے سنگ، نہ کوئی جسم تے وال۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت ہے، ایہدا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ ویکھنے آں کیہڑا بندہ جواب دیندا ہے۔ اونٹھ کی بیٹھ، اونٹھ کی بیٹھ، گھوڑے کی چھال، نہ کوئی سر تے سنگ، نہ کوئی جسم تے وال۔ مینڈک، مینڈک، ایان نے صحیح جواب دتا جناب، مینڈک ہی ہے بالکل۔ جناب، اگلی بجھارت میری حاضر خدمت ہے کہ نکی جہی کڑی دروہ پراندا ٹری، ڈڈو، ڈڈو آکھدے پئے، ڈڈو، ڈڈو۔ نکی جہی کڑی دروہ پراندا ٹری۔ اگلی ساڈی بجھارت ہے جناب، ضرور جواب دیون دی۔ اج سانوں اوہ پرانا وقت یاد آ رہیا ہے، جیویں ایویں بہہ کے وچ بستریاں دے ٹھیکری چھپاونی یا بجھارتاں بجھاونیاں یا پہیلیاں بجھانیاں یا کوئی سوال بجھانا، اس طریقے ہوندا ہوندا جناب۔ تے اج محمد ایان عطاری نے ساڈی اس پاسے توجہ دیوا دتی تے جناب اسی اسے پاسے ہی اج دی براڈ کرنی شروع کر دتی کہ نکی جہی کڑی دروہ پراندا ٹری۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت ہے اور ہم سب نے مل کر جواب دیا ہے۔ بالکل جی، تسی ساریاں نے مل کے جواب دے۔ سوئی، ایہہ ہن سوئی کنے جواب دتا ہے؟ ایہہ محمد ایان عطاری نے دتا جواب۔ جناب سوئی، اللہ دتا اے ڈی وی آکھدا پیا بھئی سوئی، تے محمد ایان عطاری صاحب وی آکھدے پئے نیں سوئی۔ تے کیہڑی صحیح جواب ہے جناب تہاڈا؟ بالکل رائٹ جواب ہے۔ اگلا سوال، اگلی پہیلی۔ اگلی پہیلی دا جواب تہانوں نہیں جے آنا۔ ہن تسی اپنے جناب دماغ تے ٹاکی شاکی مار لوو تے اپنے خیالاں دے پاؤچیں ٹونگ لوو تے سموسے سموسے کھا لوو تے جناب آؤ نا وچ۔ مینڈک بھائی جان، بالکل جی، مینڈک احسان بھائی، ایہہ تسی بڑا، اس توں بعد دوسری بجھارت بجھی گئی تے تسی جناب اس مینڈک والی بجھارت تہاڈی ہن ساڈے تک پہنچی۔ اس توں پہلے اک ہور وی بجھارت اسی بجھوا لئی اے۔ تے جناب، اگلی بجھارت بجھنا ہے۔ تے بجھارت بڑی مشہور ہے تے بڑی آؤندی وی ہونی ہے۔ مینوں پتہ وی ہے تے جواب کنوں آؤندا ہے، لیکن فیر وی میں بجھارت پا دینا کہ نہ ماں ساوی تے بچے کالے، مینوں چھڈ میرے بچے کھا لے۔ جناب، ہک بندہ بجھارت نہ بجھے، باقی اوہدا جواب دیون۔ محمد یار عطاری صاحب، تہانوں بجھارت آؤندی، تسی بجھارت دا جواب نہ دیو، باقی لوک بجھارت دا جواب دیون۔ تے جناب، اوہ کی ہے کہ میں ساوی میرے بچے کالے، مینوں چھڈ میرے بچے کھا لے۔ ایہہ جناب بجھارت ہے، ایہدا جواب دیون دی کوشش کرنا۔ ہک بندے نے جواب نہیں دینا، محمد ایان عطاری نے جواب نہیں دینا، باقی لوکاں نے جواب دینا۔ ویکھنے دا کی جواب بندا۔ میں بتاؤں۔ ہٹو بھائی، اوہ تہانوں احسان بھائی، ڈڈو ہے ان کے ہیں۔ جناب، ڈڈو ہے، ڈڈو پہ ان کے ہیں۔ اچھا جناب، بالکل ہری مرچ، ہری مرچ آکھدے پئے عباس بھٹی صاحب، بالکل نہیں ہے جی۔ الائچی، اوہ دس۔ ایان صاحب آکھدے پئے نیں الائچی، حالانکہ میں منع وی کیتا بھئی تسی نہیں دسنی، تہانوں بجھارت آؤندی ہے، لاچی ہی ہے جناب۔ میں ساوی، اوہ لاچی ساوی ہوندی، اوہدے وچ جیہڑے ہوندے نیں دانے، اوہ کالے ہوندے نیں۔ میں ساوی، میرے بچے کالے، مینوں چھڈ، میرے بچے کھا لے۔ ایہہ بجھارت ہے جناب۔ پاروں آئے دو ملنگ۔ پاروں آئے دو ملنگ۔ اگاں۔ آپ کے پاس کمنٹ there سے آ رہے ہیں۔ جناب احسان صاحب، ایہہ پہلے وی اگوں جدوں اسی بجھارتاں دا چلایا نا، براڈ چلائی آہی۔ بینگن۔ اوہ پہلے ہی دسی کھلوتا بینگن۔ پاروں آئے دو ملنگ۔ نہیں، ایہہ نہیں، ہور دسو، بینگن دا جواب نہیں۔ اچھا، ہور دس۔ پاروں آئے دو ملنگ، تتیاں پگاں ساوی رنگ۔ یہ پہیلی تو ہمیں بہت اچھے سے یاد ہے۔ بالکل جی، ایہہ سارے توں پہلے والی پہیلی ہے۔ ہن پہیلی کیہڑی پاوی ہے؟ میری پاؤ۔ چل دس۔ پاروں آئے دو ملنگ، رتیاں پگاں، ساوے رنگ۔ ہن آپس دے وچ پہیلیاں بجھوائی۔ ہن دسو یار مینوں، میں تے پہیلی دا آپ نوں جواب نہیں آؤندا۔ لکھ کے چلدے نیں۔ جی، پہلی پہیلی تو بہت اچھا، بالکل جی۔ ایہہ تصور علی دی طرفوں پہیلی اک، پاروں آئے دو ملنگ، رتیاں ٹوپیاں ساوے رنگ۔ ایہہ جناب اوہناں دی پہیلی نیں، ایہدا جواب تسی دیون دی جناب کوشش کرنی۔ ایہہ تصور دی پہیلی، تصور دی طرفوں ہے۔ اس پہیلی کو تو ہم نے ایک ہفتہ تک سبق کی طرح یاد کیا ہے۔ جناب، سبق دی طرح تسی یاد کیتا اس پہیلی نوں تسی اک ہفتے تے۔ اچھا، تہانوں کی لگدا کہ ویسے مشورہ وی دیو کہ سانوں اک نہ اک براڈ پہیلیاں تے کرنی چاہیدی، اگلی براڈ جیہڑی دن والی اوہ پہیلیاں تے نہ ہووے، جیہڑی رات والی براڈ ایہہ سانوں پہیلیاں تے کر لینی چاہیدی۔ ایویں کر لو۔ تسی ضرور دسو، اسی اک دن دی براڈ جیہڑی ہوندی اوہدے وچ اسی پہیلیاں نہیں بجھاواں گے، جیہڑی رات دی براڈ ہوندی اوہدے وچ اسی 2 گھنٹے دی کرن، 1 گھنٹہ پہیلیاں بجھوا لیساں، 1 گھنٹے شاعرو شاعری کر لیساں۔ کی آکھدے ہو جناب؟ تسی ضرور لکھ کے سینڈ کرو تاکہ اسی اس تے نا پروگرامنگ کریے۔ تاں کل دی جیہڑی براڈ ہوئے گی، اوہ ساڈی پہیلیاں تے ہوئے گی۔ تسی اپنے عقل نوں ٹاکی شاکی مار کے جناب اپنے خیالات دے پاؤچے ٹونگ کے آونا وچ میدان دے۔ تصور پیندا میری بجھارت بجھو بھائی کہ پاروں آئے دو ملنگ، رتیاں ٹوپیاں ساوے رنگ۔ ایہہ جناب ایہناں دی بجھارت ہے۔ تے جناب ایہہ بجھن دی کوشش ضرور کرنا۔ ہری سی من بھری سی، نال موتیاں جڑی سی، لالا جی کے باغ میں پہن پہن دشالہ کھڑی تھی۔ ایہہ وی جناب میری طرفوں بجھارت ہے، ایہدا وی جواب دے دینا۔ تے جناب تصور علی نے جیہڑی بجھارت بجھوائی، اوہدا جواب وی تسی ہی دینا ہے۔ اور جواب دے کے جناب پتہ لگے کہ کیہڑا بندہ جناب۔ آپاں نوں پتہ کیہڑا کیویں لگسی کہ تہاڈی بجھارت جواب دیندے پئے تے ایہناں دے جواب علیحدہ ہونے نیں کہ اکو جواب ہونا؟ السلام علیکم۔ اویس علی صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ تیرے ماموں آ گئے۔ اویس علی صاحب، تہانوں جی آیاں نوں آکھنا، خوش آمدید آکھنا۔ تسی ساڈی براڈ تے، براڈ لائک کر دینا۔ بے حد شکریہ، تسی براڈ تے آئے تے چنگا لگا۔ اج جناب ساڈی براڈ تے پہیلیاں چل رہیاں نیں، بجھارتاں، بجھارتاں چل رہیاں نیں۔ اوہ پرانے دور وچ بابے دادے بجھویندے ہوندے ہن بجھارتاں۔ تے اوہ مڑ جیہڑا بندہ بجھارت بجھ جاندا، اوہنوں بڑا ٹیلنٹڈ سمجھیا جاندا۔ اوہ جناب بجھارتاں دا اسی سلسلہ لے کے بیٹھ گئے ہاں، تے تسی جناب سانوں لازمی دسو۔ پاروں آئے دو۔ پاروں آئے دو ملنگ، رتیاں ٹوپیاں، ساوے رنگ۔ تے کوشش نہیں جناب، کیتی۔ کوشش تے کوئی کرو نا، چلو کم از کم نہیں آندی اوہ نا، تکے تے لاؤ نا۔ کوئی تکا تے لاؤ نا۔ اوہ اک پٹھان نوں جناب تبلیغی جماعت والے لے گئے، اوہ کوئی 8 اک دن لا کے، 10 دن گھر ہٹیا تے جناب آ کے سوانی نوں کٹن لگ پیا۔ اوہ جدوں سوانی نوں کٹن لگ پیا، اوہ بندیاں پچھیا، "کیوں کٹی جانا ایں؟" آکھے، "یہ داڑھی نہیں رکھتی۔" انہاں آکھیا، "کدی سوانیاں دی وی داڑھیاں ہوئیاں؟" اچھا چلو نیت تے کرو، نیت تے کرے۔ اس گل طرح جناب تسی چلو کوشش تے کرو جناب جی، نہیں وی آندی تے فیر وی کوشش کرو۔ ہنٹ دیو پئے آہندے نیں، ہنٹ دیو پئے۔ پرندیاں چوں ہے۔ پرندیاں چوں ہے جی پئے آکھدے نیں۔ پرندیاں چوں ہے جناب، تصور دی ہنٹ دے رہیا۔ پرندیاں چوں کوئی شے ہے۔ پاروں آئے دو ملنگ، رتیاں ٹوپیاں ساوے رنگ، پرندیاں چوں ہے جی۔ ہانڈی، ہانڈی، ہانڈی۔ احسان علی آکھدے پئے نیں ہانڈی۔ دسو۔ نہیں، ہانڈی نہیں جی۔ ہانڈی کی ہے؟ ہنٹ، ہنٹ آکھ۔ پرندیاں چوں ہانڈی کیہڑا پرندہ؟ پرندیاں چوں جناب آکھدے پئے نیں، ہنٹ انہاں نے دے دتی، ہنٹ۔ تہاڈی پہلی جواب۔ نہیں، نہیں، میری پہلی دا جواب نہیں ہے۔ تیری پہلی دا پہلے جواب لے لینا، فیر میں آدھی پہلی۔ پہلے جناب تصور علی دی پہلی دا جواب دیو۔ پاروں آئے دو ملنگ، رتیاں ٹوپیاں ساوے رنگ۔ ایہہ جناب تصور علی نے پہلی بجھوائی نہیں، ایندا جناب جواب دیون دی ہن تسی کوشش کرو۔ محمد ایان عطاری صاحب کتھے چلے گئے ہو؟ آؤ نا وچ میدان دے۔ ذرا سموسے سموسے کھا کے اپنے جناب عقل دے پونچے ٹنگ کے تے جناب اپنے ذہن نوں ٹاکی شاکی مار کے آؤ، آ جاؤ وچ میدان دے تے جناب بجھارت دا جواب دیو۔ تصور علی نے بجھارت بجھوائی ہے کہ پاروں آئے دو ملنگ، رتیاں ٹوپیاں ساوے رنگ، آکھدا پیا بھئی پرندیاں چ کوئی شے ہے۔ ہن تسی ذہن دوڑاؤ۔ مینوں کائی نہیں آندی۔ مینوں کیہڑی آندی ہے جی؟ اوہ میں بیلیاں کوں پچھدا، دسو یار، مینوں اج بڑا شرمندہ کیتی بیٹھا ہے۔ تسی چھیتی نال دس دیو۔ ایہہ بندہ مینوں لے گیا جناب سر توں۔ ہاں جی، دسو کی بندا ہے بھلا؟ ویسے کی ہو، پرندیاں چوں ہے؟ ہاں جی۔ پرندیاں چوں، میں حساب لائی کھڑا۔ آ گیا تہانوں؟ مینوں آ گیا۔ دساں کی ہے؟ کی؟ مچھی۔ یاد ہی نہیں آ رہا۔ اچھا جناب، یاد ہی نہیں آ رہا پیا۔ ایہہ کسے گھتی نہیں ہے جی براڈ تے۔ ایہہ کسے براڈ تے گھتی نہیں ہے۔ اچھا۔ پاروں آئے، تصور والے دی طرفوں بجھارت ہے جناب۔ تے میرا تاں یار عقل ہی کم چھڈی کھڑا۔ ہن 3 منٹ تہاڈے کول ہور نیں۔ 3 منٹ ٹائم ہے بھائی، آکھدا پیا بھئی 3 منٹ ٹائم نیں، اس توں بعد نہیں تاں ہار من لویا۔ 10 ہون۔ تے ہار منسو تاں فیر تہانوں جواب تصور علی نے دے دینا نیں۔ ہار من لوو فیر، طوطا ہوگا۔ صحیح جواب۔ احسان بھائی نے صحیح جواب دتا جناب، طوطا ہی ہے۔ بالکل جناب، تہاڈا جواب درست ہے اور جواب درست ہے۔ اچھا جناب، میرے کوں پچھدا کیہڑا پرندہ، میں کہیا مچھلی۔ لے، لے، لے۔ اچھا جناب، طوطا ہی ہے جناب، طوطے دی اوہ مولی۔ اویس علی پیا آہندا، لے، نویں سن لو۔ اوہ آہندا بھئی پرندے دا نام ہے مولی۔ تہاڈی دا۔ کیہڑا مولی؟ تہاڈی دا۔ میری بجھارت دا جواب۔ جناب، اگلی بجھارت جیہڑی میری طرفوں بجھارت ہے، اوہ ایہہ ہے کہ ہری سی من بھری سی، نال موتیاں جڑی سی، لالا جی کے باغ میں پہن دشالہ کھڑی سی، کھڑی سی۔ ایہہ جناب میری بجھارت ہے، ایہدا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ ہری سی من بھری سی، نال موتیاں جڑی سی۔ پنڈاں والیاں نوں تاں آندی ہونی۔ پنڈاں والیو، پنڈاں والے تے برانڈ نیں نا، پنڈاں والے برانڈ نیں۔ ہری سی من بھری سی، نال موتیاں جڑی سی، لالا جی کے باغ میں پہن دشالہ کھڑی سی۔ جناب، بچوں نے کہا بھی تھا کہ طوطا ہے ہوگا، پر مجھے لگا کہ نہیں۔ لو جی، بچے جیت گئے، پر مطلب۔ اچھا، مینوں وی آکھدا پرندہ ہے۔ میں آکھیا، اچھا، اچھا، مچھلی، اڈن والی جھلی، اچھا، چھلی۔ جناب، صحیح جواب دتا جی محمد ایان عطاری صاحب نے، آکھدے پئے چھلی۔ اک ہور بجھارت بجھ۔ ہری سی من، او نہیں، نہیں۔ پاروں آئے دو ملنگ، ساویاں پگاں ساوے رنگ۔ اوہ ہن کیہڑی؟ دسو نا، ہن منٹ نہیں دینے۔ ہن ساوے ملنگاں نہ چھکی رکھ۔ مکی کی چھلی۔ جناب، بالکل مکی دی چھلی ہے جی، اللہ دتہ صاحب۔ اللہ دتہ صاحب، مکی دی چھلی ہی ہے۔ تسی ہن ایہہ لائے تے بہہ جاؤ اکے شے نوں، ہیں؟ ملنگاں نوں۔ نہیں یار، تسی ملنگاں توں بجائے ملنگاں توں کوئی اگاں پچھے گل کر لو۔ یار ملنگا، توں کوئی بچا تے گل کر۔ چل، اٹھ ٹھیلے 12 میلے، چار شیخ دو ویلے۔ دسو جناب، بڑا بیچارہ دسے، مینوں کاج نے۔ اٹھ ٹھیلے، 12 بیلے۔ 12 بیلے۔ چار چہیکاں۔ چار چہیکاں۔ دو رویلے۔ دو رویلے۔ ایڈی اوکھی بزارت کینوں آونی؟ ہاں جی۔ تے ہن اوہ بجھو، سوکھی نے۔ چلو بجھو جی، تھبا ہڈیاں دا۔ او انی سوکھی لے۔ چلو میں بزارت گھتدا ہی، تسی ہی گھتو بھائی مڑ۔ تھبا آندراں دا۔ تھبا ہڈیاں دا، تھبا آندراں دا۔ جیہڑا میری بزارت دا بجھسی۔ تصور کہ ملنگ ختم ہی نہیں ہو رہے۔ تیرے ملنگ یار ختم ہی نہیں ہوندے۔ ملنگاں توں اگاں پچھاں کوئی ہو جا۔ بہرحال جناب، براڈ دا مزہ آیا۔ تسی ہن مینوں مشورہ دینا ہے کہ اسی اک براڈ بجھارتاں تے مشتمل کریے اور جیہڑی دوسری براڈ ہے، او اسی شاعری تے مشتمل کریے۔ کی آکھدے ہو؟ ایہہ جناب اگر بجھارتاں ہی، کیونکہ بچے جیہڑے نے بڑے شوق نال اگر بجھارتاں ہی سندے نے تے جناب اسی بجھارتاں تے۔ یہ پہیلی ہے کہ ریاضی کا سوال ہے؟ ریاضی دا سوال ہے کہ پہیلی جی تسی گھتی؟ اٹھ ٹھیلے، 12 بیلے، چار چہیکاں، نو رویلے۔ ایہدے نال تے سوال سوکھے ہونے نے جناب۔ ایہہ کی شے، دسو بھائی؟ ایہہ تھن۔ تھن کیویں؟ جیویں چار مجھی دے ہو گئے، دو بکریاں دے ہو گئے، کنے؟ اٹھ ٹھیلے، اٹھ ہو گئے۔ منجی ہو گیا۔ او تہاڈی ہے جو بزارت۔ جواب ہے آپ کی پہیلی کا۔ بالکل جی، منجی ہی ہے۔ ہمارے کمنٹ آپ کے پاس دیر سے آتے ہیں بھائی جان، اس لیے ہم جب آپ نہیں دیکھ سکتے۔ بالکل جناب احسان بھائی، تہاڈا ہو سکدا کمنٹ دیر نال آ رہیا ہووے، لیکن اسی دی ہن ٹائمنگ رکھاں گے۔ اس ٹائم وچ اسی جیہڑا وی بجھارت تسی بھاویں صحیح ہویا، بعد وچ دسنا کن جواب سارے تے۔ بھاویں صحیح ہویا، بعد وچ دسنا کہ سب توں چنگا تے صحیح جواب کنے دتا جناب۔ ایہہ اسی ہن کر لاں گے۔ جناب، اک میرے کول سوال وی ہے، تاں جواب دیون دی کوشش کریا ہے کہ اک بندہ ہے جناب، بارش وچ جا رہیا ہے۔ بالکل، دونوں ہی کریں۔ اک بندہ ہے، بارش وچ جا رہیا ہے، بڑی بارش ہوئی ہے، کوئی چھتری نہیں، پیدل جا رہیا ہے، اوہدے سر دا اک وال وی نہیں بھجا۔ دسو جی، کیویں نہیں بھجا؟ اوہدے سر دا اک وال وی نہیں بھجا۔ اپنی پہیلی کا جواب خود دیں۔ جواب۔ غلط جواب تیرا۔ تسی جواب دیو جی پہیلی دا۔ کیہڑا؟ اٹھ ٹھیلے 12 بیلے۔ سانوں ہی کوئی نہیں آوندا، دادی نوں آوندا۔ لو جی، نویں سن لو۔ ادھا ہوندا ہے، ادھا۔ تصور علی۔ ایہہ جواب ایہدا کوئی نہیں ہوندا جی، ایویں دادی کول سن سنا کے تے ایویں بس آ کول۔ ایہہ جواب ہے۔ بجھارت او گھتو جیندا جواب ہوندا نے۔ ہن جواب دیو۔ دو بکری دے، چار مجھ دے، اٹھ کتی دے۔ کچھوا ہوگا، کچھوا۔ کندا؟ لو جی، کر لو گل۔ کیہڑی؟ میں جی، میں بجھارت کیہڑی گھتی سی؟ نہیں کوئی پتا۔ کچھوا کیہڑا جی نا؟ احسان علی بھائی۔ ہاں، ہاں، جاندا پیا، جاندا پیا بھائی۔ مینڈک دے۔ نہیں، نہیں، مینڈک نہیں، بندہ ہے یار، مینڈک کتھے؟ کچھوا نہیں ہے۔ او تساں آکھیا وال نہیں بھجا۔ اوہدے وال نہیں بھجے جناب، کیونکہ وہ آدمی گنجا ہے۔ صحیح جواب، صحیح جواب۔ صحیح جواب دے۔ او گنجا ہوندا، وال کوئی نہیں۔ اوہدے وال کوئی نہیں۔ اچھا جناب، کل نویاں بجھارتاں لے کے نا میں تہاڈی خدمت وچ حاضر ہونا ہے۔ بالکل ہی نویاں 0 میٹر بجھارتاں۔ کل دا پروگرام ساڈا بجھارتاں تے ہی ہوئے گا تے نویاں 0 میٹر بجھارتاں ہونیاں نے۔ او کیہڑا جانور ہے جیہڑا کھلو کے اپنی نیندر پوری کردا؟ گھوڑا۔ او سوال اوہناں کول پچھو۔ اچھا، اچھا، توں میرے کول پچھی جانا، دس توں ابو کیہڑا جانور؟ ارے گھوڑا۔ تے پرندے دا سوچو جیہڑا ہک لت تے کھلو دے۔ جناب، میں نا انشاءاللہ تعالیٰ کل گنجا گنجا ویسے دیکھتے، چیک کرتے، کرنے پہ۔ کی؟ دیکھتے چیک کرنے پہ۔ اچھا جناب، عباس بھائی، تسی کی آکھدے پئے او؟ گنجا گنجا ویسے۔ اے جناب، میرا نا براڈ the time ہی ختم ہو رہیا ہے۔ انشاءاللہ تعالیٰ کل جیہڑی براڈ 2 گھنٹے بانا پورے۔ اچھا جناب، گل بات کردے پئے سے کہ ایہہ جیہڑی سانوں مشورہ تے دیو نا، بھئی اسی اک براڈ اسی جناب پہیلیاں تے مشتمل ہووے۔ پانی لایا۔ جگ پیا ہن، جگ۔ اک جیہڑی براڈ ہے، ایہہ اپنی ہووے پہیلیاں تے مشتمل ہووے، اک براڈ جیہڑی ہے شاعری تے مشتمل ہووے۔ کی آکھدے ہو جناب؟ ضرور لکھ کے سینڈ کرو نا، تاکہ مزہ آوے۔ فیر جیہڑی پہیلیاں تے براڈ مشتمل ہوئے گی، اوہ پہیلیاں ہی ہونیاں نے۔ اسی 10 پہیلیاں بجھواواں گے، ہر پہیلی دا اسی 10 منٹ ٹائم رکھاں گے۔ کیوں جی؟ ہاں جی۔ بے شک تسی فیر نیٹ تے لبھ لینا، جتھے مرضی لبھ لینا، تے سرور علی کھل کے، کھل کے ہس۔ کھل کے کھا نی میری مجھے۔ کھل کے ہس، کھل کے۔ او سوال جیہڑا کہ اک آدمی، دو بچے جاندے ہوئے نال ایکسیڈنٹ ہویا۔ ٹھیک ہے۔ ہاں، جیہڑا آدمی او موقع تے مر گیا تے اک بچے آکھیا، ایہہ میرا پیو تے میں ایندا پتر ہاں، اک آکھیا، ایہہ میرا پیو پر میں ایندا پتر نہیں۔ جناب تصور علی، اک بندہ بجھارت دا جواب نہ دے، باقی دیون۔ تصور علی پیا آہندا بھئی موٹر سائیکل تے دو بچے تے اک بندہ جا رہے نیں، رستے وچ ہو گیا ایکسیڈنٹ، پیو موقع تے فوت ہو گیا۔ بچیاں کول پچھیا گیا کہ ایہہ تہاڈا کی لگدا اے؟ اک بچے آکھیا کہ میں ایندا بیٹا ہاں، ایہہ میرا باپ ہے۔ دوسرے بچے آکھیا، ایہہ میرا باپ ہے پر میں ایندا بیٹا نہیں ہاں۔ دسو او کون اے؟ ایہہ جناب ایہناں دا سوال اے، ایہدا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ آکھدے پئے نیں کہ اک بندہ تے دو بچے موٹر سائیکل تے جا رہے نیں، رستے وچ ہویا ایکسیڈنٹ، جیہڑا باپ اے او فوت ہو گیا۔ اک بچے کول پچھیا گیا، تیرا کی لگدا اے؟ اس بچے نے آکھیا بھئی ایہہ میرا ابو اے، میں ایندا بیٹا ہاں، میں ایندا بیٹا ہاں۔ اچھا، میں ایندا بیٹا ہاں، لیکن دوسرے بچے نے آکھیا کہ ایہہ میرا ابو اے پر میں ایندا بیٹا نہیں ہاں۔ او کون اے جناب؟ ایہہ سوال اے، ایہہ سوال دا جواب دیون دی کوشش کرنا۔ السلام علیکم بھائی جان۔ حافظ ناصر صاحب، welcome to my broad. بے حد شکریہ جناب حافظ ناصر صاحب، تہانوں اسی یاد فرما رہے سے جناب، یاد کر رہے سے تہانوں کہ حافظ ناصر صاحب اج تشریف لے کے نہیں آئے تے جناب کیوں نہیں آئے؟ تہانوں اسی یاد کر رہے سے، پوری یوٹیوب فیملی تہانوں یاد کر رہی اے بیٹھ کے جی۔ HC Rayan, مطلب امن۔ ہاں جی۔ جناب، سوال ساڈا بالکل اس طریقے ہی اے کہ دو بچے جیہڑے نیں موٹر سائیکل تے جا رہے نیں، اپنے والد دے نال جا رہے نیں، رستے وچ ایکسیڈنٹ ہویا، والد فوت ہو گیا۔ اک بچے کول پچھیا گیا، تہاڈا کی لگدا اے؟ او آکھدے نیں کہ میرا ابو اے، میں ایندا بیٹا ہاں۔ دوسرے بچے کول پچھیا گیا، تیرا کی لگدا اے؟ او آکھدا کہ میرا ابو اے، پر میں ایندا بیٹا نہیں ہاں۔ باپ، بیٹا، پوتا؟ نہیں جی، بالکل نہیں جی، نہیں، بالکل جی نہیں۔ اینا سوکھا سوال اے۔ جی، hello, love from India. جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آئے۔ بجھارتاں دا سلسلہ جناب ساڈی جاری و ساری اے۔ اگر تسی بجھارتاں دے اس سلسلے دا حصہ بننا چاہندے ہو تے جناب براڈ تہاڈے واسطے۔ باپ بیٹا ہی ہوتا ہے، باپ بیٹا ہی ہوتا ہے۔ جناب، تہانوں سمجھن دی کوشش کرو نا، سوال سمجھو کہ ایکسیڈنٹ ہویا، باپ فوت ہو گیا۔ اک بچے کول پچھیا گیا کہ تیرا کی لگدا اے؟ او آکھدا کہ میں ایندا بیٹا، ایہہ میرا باپ اے۔ دوسرے بچے کول پچھیا گیا، تیرا کی لگدا اے؟ او آکھدا کہ میرا باپ اے، پر میں ایندا بیٹا نہیں ہاں۔ بس ایہہ میرا باپ اے، پر میں ایندا بیٹا نہیں ہاں۔ ہاں جی، بیٹا نہیں ہاں۔ جناب، ایہہ دا سوال اے جناب، اس واسطے تسی سمجھ جاؤ، تسی سمجھ جاؤ یا نہ سمجھو، ایہہ ایہدا سوال اے تصور علی دا، تے جناب ایہدا جواب دیون دی۔ تسی تفصیل نال پیندا، میں حالانکہ اینا تفصیل نال تہانوں دسی بیٹھا، ہن جواب تسی دینا۔ ایہدا جواب کی بندا اے جناب؟ ہن مینوں پہیلیاں ہی آ گئیاں نیں۔ پہیلیاں پہلے مینوں، بھائی، میں آج ایئرپورٹ پر گیا ہوا تھا، حاجیوں کو مدینہ منورہ، مدینہ جا رہے تھے۔ بالکل جی، تہانوں مبارک ہووے، تہانوں زیارت ہوئی، جیہڑے مدینہ منورہ جا رہے نیں، اوہناں دی حافظ صاحب تہانوں زیارت ہوئی۔ اور سانوں تاں خیر پتہ نہیں چلیا، نہیں تاں اسی وی سلام بھیج دیندے اپنا۔ تے جناب ایتھوں وی بیٹھ کے سلام تاں سن رہے نیں۔ ایہہ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اللہ پاک اوہناں دی عمرہ قبول فرماوے، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ اور کدی ساڈی وی واری آوے کہ جناب اسی وی ایئرپورٹ تے کھڑے ہو کے اک ولاگ بنائیے کہ اج اسی مدینہ منورہ دی زیارت واسطے اسی جا رہے ہیں۔ ہمارے گاؤں کے 15 لوگ گئے ہیں۔ بالکل جی، 15 لوگ گئے۔ اللہ پاک اوہناں دی عمرہ قبول فرماوے۔ اور انشاءاللہ تعالیٰ کدی اس طریقے دا کوئی موقع بنے کہ ساری میری یوٹیوب فیملی جیہڑے میرے نال ہوندے نیں، اسی ساری اک قافلے دی شکل وچ مدینہ منورہ دیاں پر نور فضاواں دی سانوں جناب زیارت ہو جاوے اور اوہناں گلیاں دی زیارت ہووے جتھے سرکار دو عالم نور مجسم نے قدم لائے۔ جے نصیب مقدراں چ پھیر کوئی نہیں تے پندھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تے دیر کوئی نہیں۔ نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدار مدینہ۔ جدوں جناب مدینے والے ماہی دا بلاوا آ گیا، انشاءاللہ تعالیٰ۔ ربا میں ایہہ نہیں کہندا کہ ناظم بنا دے، بس علی دیاں بچیاں دا خادم بنا دے۔ جو ہر سال جاندے نیں ناصر مدینے، اوہناں حاجیاں دا ملازم بنا دے۔ جو ہر سال جاندے نیں ناصر مدینے، صلوا علی الحبیب صلی اللہ تعالیٰ علی محمد۔ جو ہر سال جاندے نیں ناصر مدینے، اوہناں حاجیاں دا ملازم بنا دے۔ ربا، میں ایہہ نہیں کہندا کہ ناظم بنا دے، میں ایہہ نہیں کہندا کہ ناظم بنا دے، بس علی دیاں بچیاں دا خادم بنا دے۔ بالکل جناب، مدینے دی پر نور فضاواں دی یا رب العزت زیارت نصیب فرما۔ تینوں عشق دے بارے وچ کی دساں، لہو پی جاندا، تن کھا لیندا۔ ایہنوں لوڑ نہیں شابشاں تمغیاں دی، ایہہ تے مٹی نوں سونا بنا لیندا۔ ایہدی منڈی تے جیہڑا وکان آوے، اپنی مرضی دے اوہنوں بھا لیندا۔ ناصر شاہ کوئی منے کہ نہ منے، عشق خود نوں خود منوا لیندا۔ ناصر شاہ کوئی منے کہ نہ منے، عشق خود نوں خود منوا لیندا۔ اور منزل اتے وسیلے بغیر کوئی، نہ کوئی عام پہنچے، نہ کوئی خاص پہنچے۔ منزل اتے وسیلے بغیر کوئی، نہ کوئی خاص پہنچے، نہ کوئی عام پہنچے۔ جا کے طور تے رابطہ پیا کرنا، موسیٰ کرن لئی جدوں کلام پہنچے۔ نمبر کوڈ تے فون بغیر ایتھے کسے جگہ تے نہ پیغام پہنچے۔ ناصر فون بغیر جے پہنچ سکدا اے، یا درود پہنچے یا سلام پہنچے، یا درود پہنچے یا سلام پہنچے۔ ناصر صاحب، تسی براڈ تے آ کے جناب ساڈی روحانیت نوں جناب تسی چار چن لا دتے اور سانوں وی جناب ایہہ مدینے دی یاد آون لگ پئی۔ اللہ کرے سانوں مدنی ماہی سرکار دو عالم نور مجسم دے روضے دی سانوں زیارت ہو جاوے۔ جناب، اسی بڑی سعادت سمجھنے آں اور یقین جانو دل جیہڑا نا اس طریقے کردا اے کہ اکھاں بند ہوون تے کھلن تے سامنے روضہ رسول ہووے، تے لیکن اتنے نصیب کتھوں چنگے لیائیے۔ دور دور حضور توں رہن والا کسے رنگ وچ ٹاپ نہیں کر سکدا۔ ہاں جی، دور دور حضور توں رہن والا کسے رنگ وچ ٹاپ نہیں کر سکدا۔ حشر اندر حضور دے نال اوہدا کسے جگہ ملاپ نہیں ہو سکدا۔ کی بند کروں؟ بھائی صاحب، کل ایک بندے کا کہہ رہے تھے جو ہر سال مدینے جاتا ہے، اس کا باپ وہاں دفن ہے، وہ کون ہے؟ اوہ جی ملک اجمل ہے، بہاول پور دے نال اوہدا تعلق ہے۔ اوہدے والد صاحب جیہڑے ہن، اور والد صاحب دا جیہڑا ہا، اوتھے مدفن نیں جنت البقیع وچ۔ اوہ ہر سال مدینہ پاک دی زیارت کردا پیا اے۔ تے جناب اس طریقے دا کوئی سبب میرا بن جاندا، سبب میرا بن جاندا تے جا کے میں جناب روضہ رسول تے کھڑا ہو کے دعا کر سکدا کہ سوہنیا، گناہگار تے ہاں، پر تیرا امتی وی تاں ہاں۔ جناب اس طریقے دا کوئی سبب بن جاندا میرا اور میں اوتھے جا کے جناب اپنی عرضی پیش کر سکدا۔ تے اللہ پاک کرے گا، کدی سبب بن جائے گا، سبب بنے گا، انشاءاللہ تعالیٰ ضرور بنے گا۔ جنہوں یاد کریے اوہ وی یاد کردا۔ مدینے چ مینوں بلایا، میں اوتھے جا کے آکھدا، مدینے چ مینوں بلایا حضوراں، دتا آب زمزم، کھوائیاں کھجوراں۔ ملک اجمل، میں سمجھا وہ ہمارے گاؤں کا ہے۔ ساڈے گاؤں دا نہیں ہے جی، اوہ بہاول پور دا ہے اور میرا بڑا پیارا دوست، اوہدے ولاگ میرے چینل تے لگے ہوئے نیں۔ اوہدا جناب جیہڑے والد صاحب نیں، اوہدا اوتھے مدفن ہویا، اوتھے تدفین ہوئی۔ اوہ ہر سال اپنے والد دی قبر دی زیارت وی جا کے کردے نیں اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت وی اوہ جا کے کردے نیں۔ اور اک تہاڈے تے سوال وی ہے کہ سرکار دو عالم نے، اچھا اچھا، بالکل جی۔ بہرحال، کدی ہو جائے گا، اس طریقے دا کوئی سبب بن جائے گا۔ میں جی بالکل جی بڑا ہن اس طریقے ہو چکا کہ جلدی توں جلدی ساڈا نمبر آ جاوے، اسی جناب روضہ رسول دی زیارت کر سکیے۔ جناب، بڑا وڈا امیر ہاں میں یارو، کاسا خالی کوئی میرے طلب دا نہیں۔ میرا آقا ہر چیز عطا کردا، بھاویں میرا سوال کوئی ڈھب دا نہیں۔ ازلوں ایہو ہی عشق دا فیصلہ ہے، جیہڑا نبی دا نہیں، اوہ رب دا نہیں۔ ناصر شاہ سرکار دا در چھڈ کے، قسم رب دی رب وی لبھدا نہیں۔ قسم رب دی رب وی لبھدا نہیں۔ سر تے سر سے گنجا ہے۔ سر سے، اے، ہن سانوں پتہ لگا، ہن سانوں پتہ لگا کہ اوہ سر توں گنجا ہے۔ اگلی پہیلی دا جواب دے۔ اگلی ہے، کتھے پہیلی آئی، پار جٹ مویا، تر وی ہن دا ساتا نہ ہووے۔ بڑا لیٹ نہیں تسی ہو گئے؟ تصور، نانکیاں سے کیا لے کر آئے ہو؟ تہاڈے کول پچھدے پئے، نانکیاں توں کی لے کے آئے آں؟ دعاواں۔ کدوں دی گل اے جناب ایہہ؟ ہن تاں نہیں گیا، پہلے گیا۔ پہلے کی لے کے آیا نانکے؟ گھڑی لے کے آیا جی، گھڑی، واچ۔ گھڑی نوں کی کرنا اے؟ انشاءاللہ تعالیٰ آپ ضرور انشاءاللہ تعالیٰ جائیں گے۔ بالکل جناب، تہاڈا تعاون اگر اسے طریقے شامل حال رہیا تو اوہ دن دور نہیں ہے کہ اسی انشاءاللہ تعالیٰ ضرور مدینہ منورہ دی زیارت وی کراں گے اور تسی وی کرو گے۔ کیویں؟ عرش توں اگے حضور آ گئے، رولا رات معراج دی پے گیا اے۔ کیویں عرش توں اگے حضور آ گئے، رولا رات معراج دی پے گیا اے۔ سدرۃ المنتہیٰ چوں، سدرۃ المنتہیٰ دی جوہ اندر جبرائیل وی سنیا رہ گیا اے۔ آقا چلے تے رہ گیا اوہ ویہندا، ساتھی راہ دا راہ وچ رہ گیا اے۔ سدھی صاف جیہی گل اے ناصر، اللہ خود محبوب نوں لے گیا اے۔ اللہ خود محبوب نوں لے گیا اے۔ کی؟ آپس دی گل۔ آپس دی گل یار، کہ مینوں ہی دسو۔ نہیں، نہیں۔ ہاں؟ آہندا پیا ڈھڈ چ آوازاں میرے چ آندیاں۔ کے دیاں؟ ہو ہو دیاں۔ اللہ اللہ ہو دیاں۔ آہندا کتے بھونکدے پئے۔ نہیں۔ چلو، براڈ تے بیٹھے ہو، تہانوں عوام وی ویکھدی۔ اوہ اگلی پہیلی دی جواب دے دیو، ہن پہیلی نہیں۔ جناب، ماشاءاللہ، حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور تسی حاجیاں دی زیارت کیتی، گویا تسی مدینے دے مہماناں نوں جناب تسی رخصت کر کے آئے ہو۔ اور تہاڈے ورگا کیہڑا خوش قسمت ہے جناب۔ اللہ۔ اسی جناب کول رہ کے سانوں پتہ نہ چلیا اور تسی جناب اتھوں چڑھا کے آ گئے۔ بہرحال، اللہ پاک تہانوں سلامت رکھے تے تہانوں دن دوگنی تے رات چوگنی ترقی دیوے۔ میرا جناب دل ہن اس طریقے ہو گیا، واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب۔ بھائی آج 14 لیکھ ہو گئے ہیں۔ بالکل جناب، 15 لیکھ ہو گئے نیں جی تہاڈے آون نال۔ ریحان ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ جی۔ لائک جیہڑے نیں اج 15 ہو گئے نیں جی۔ دن بدن جناب ایہہ کارواں ودھدا جا رہیا اے، ایہہ محبت دے سلسلے۔ کدی تسی ویکھ لینا، 15M ہو جانا جناب۔ 15M ویکھ لینا کسے دن، تہاڈا اگر تعاون اسے طریقے رہیا تے 15M ہو جانا۔ تسی سرکار دو عالم دی شان جناب آ کے سانوں دسی ہے، حاجیاں نوں تسی بٹھا کے آئے ہو۔ تے بھائی آج 14 لائک ہو گئے، 14 نہیں جناب، 15 ہو گئے نیں۔ اک تسی نہیں آئے ہو، تہاڈے آون نال وی تاں ہوئے نیں نا لائک۔ اور جتنے کہ میرے احباب تے میرے دوست ہو، میرے پیار کرن والے ہو، میری دعا کہ یا رب العزت اک دن اسی سارے دوست اسے طریقے باجماعت اسی مدینہ منورہ دی پرنور فضاواں تے بیٹھ کے اسی اک براڈ کریے اور اوتھے بیٹھ کے جناب اسی سرکار دو عالم۔ آج تو تصور بہت خوش نظر آ رہا ہے۔ احسان علی آکھدے پئے نیں، کی خوشی دا راز دسن؟ کجھ وی نہیں۔ چل اوہناں نوں دس یار، کی خوشی دا راز؟ براڈ تے بیٹھا جناب، بجھارتاں پیا تے میں اج بجھوا رہیا۔ تے اگوں محمد ایان عطاری صاحب نوں ویکھدے پئے نیں بھئی اوہ بیٹھے نیں تے اوہناں نوں ویکھ کے خوش ہو رہیا۔ آمین ثم آمین۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ۔ اج حافظ ناصر صاحب، اک میں ولاگ اپلوڈ کیتا، مینوں لالو وی ٹکر پیا۔ جناب، سارے چک وچ پھر کے اک میں ولاگ اپلوڈ کیتا، ضرور ویکھ لینا، بہت تہانوں لطف آن والا ہے۔ مالک روے ناراض جیندے تے اوہ کیوں مہندی لاوے؟ مالک روے ناراض جیندے تے اوہ کیوں مہندی لاوے؟ نہ اوہ کجلا پاوے ہرگز، نہ ہی سیس گنداوے۔ قسمت والی بہہ کے ڈولی سوہرے گھر ٹر جاوے۔ ناصر اوہ سہاگن جیہڑی اپنے خصم نوں بھاوے۔ ناصر اوہ سہاگن جیہڑی اپنے خصم نوں بھاوے۔ 16 لائک جی، 16 لائک، ساڈے لئی 15 لائک شو ہو رہے نیں۔ واہ جی واہ، جاوید اقبال صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں۔ چھڈ دے جھوٹی دنیا، چھڈ دے جھوٹی دنیا سجنا، رہو دلدار دے نیڑے۔ دلوں مکائیے تد مکدے نیں سارے جھگڑے جھیڑے۔ اور گوتے کھاون کنڈ کردے نیں یار ملاح نوں جیہڑے۔ ناصر یار ملاح جے ہووے، مڑ نہیں اڑدے بیڑے۔ بھائی، آپ نے کہا تھا کہ علی علیہ السلام کی والدہ کے بارے میں براڈ کریں گے۔ جناب، میں تے نہیں کہیا سی بھئی حضرت علی المرتضیٰ شیر خدا دی والدہ تے براڈ کریں گے۔ میں تے نہیں تہانوں، ایہہ کدوں میں پچھلی کوئی براڈ ہی گل کیتی؟ میں تے تہانوں ایہہ گل کیتی سی، رات نوں پچھیا سی کہ حضرت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں والدہ کتنیاں نیں؟ میں تے پچھیا سی۔ اور اک جیہڑی ہے والدہ حضرت آمنہ پاک سی، دوسری جیہڑی اوہناں دی ماں ہے، رضاعی ماں، حضرت حلیمہ پاک، اور تیسری جیہڑی ماں ہے جنہاں نے سرکار دو عالم نوں پالیا پوسیا، اوہناں دا ناں ہے فاطمہ بنت اسد۔ میں تے ایہہ گل کیتی سی، اس توں لمی چوڑی تے گل کوئی نہیں کیتی سی۔ اگر کوئی اس تے ہویا تہاڈا کوئی حساب کتاب تے میں جناب ضرور اس تے گل بات کراں گا۔ جیہڑی تسی سوال پچھو گے، جیہڑا مینوں آؤندا ہویا، میں جناب ضرور تہانوں دساں گا۔ حافظ ناصر صاحب، سبحان اللہ۔ جی بالکل جی، بے حد شکریہ تہاڈا۔ آہندے پئے چاچو عاقب ناصر کہ میں ضرور دیکھوں گا ولاگ۔ جی، تسی ضرور ویکھیا جناب، اج بڑا لطف آیا جناب اج۔ اچھا، 17 لائک جناب، 17، 17۔ ساڈے لئی ہن 16۔ جناب، ساڈے لئی ہن 16 ہوئے نیں۔ اور تہاڈے بولی بول سجن دی جھلیا، گیت سجن دے گا توں۔ جے دلدار نوں راضی کرنا ای، بلھے وانگ منا توں۔ جے دلدار نوں راضی کرنا ای، بلھے وانگ منا توں۔ محبوباں دے پیر دے جوڑے سر دا تاج بنا توں۔ جے دیوے جگ طعنے ناصر، ہس ہس جھولی پا توں۔ جے دیوے جگ طعنے ناصر، ہس ہس جھولی پا توں۔ اور جناب، تسی ویکھ لینا، تہاڈا تعاون اگر اسے طریقے شامل حال رہیا حافظ صاحب، تے تسی ویکھو گے اک براڈ اتے تہانوں اک دن نظر آوے گا 16M، بہت وڈا ایہہ جناب پلیٹ فارم بنن جا رہیا ہے ان شاء اللہ تعالیٰ اگاں آون والے وقت۔ یا رب فضل تیرے دا منگیا تیتھوں خیر کمینے۔ یا رب فضل تیرے دا منگیا تیتھوں خیر کمینے۔ دیس وکھا اوہ تلیاں لائیاں جتھے ڈھول نگینے۔ دیس وکھا اوہ تلیاں لائیاں جتھے ڈھول نگینے۔ ایہو حسرت ہاواں بھردی رہندی اے وچ سینے۔ دیوے رب توفیق جے ناصر، مریے شہر مدینے۔ دیوے رب توفیق جے ناصر، مریے شہر مدینے۔ دوبارہ سنو جناب تے لطف لوو۔ یا رب فضل تیرے دا منگیا تیتھوں خیر کمینے۔ دیس وکھا اوہ تلیاں لائیاں جتھے ڈھول نگینے۔ ایہو حسرت ہاواں بھردی رہندی ہے وچ سینے۔ دیوے رب توفیق جے ناصر، مریے شہر مدینے۔ دیوے رب توفیق جے ناصر، مریے شہر مدینے۔ اگلا شعر وی جناب تسی سندے جاؤ۔ اوہدے درد وچھوڑے ماری سینے دے وچ سانگ اے۔ اور ڈنگدا رہندا لوں لوں میرا اوہدے ہجر دا نانگ اے۔ ہن تے دل نوں لگی رہندی ہر دم یار دی تانگھ اے۔ اوہدے باجھوں ناصر شاہ دا حال فقیراں وانگ اے۔ اوہدے باجھوں ناصر شاہ دا حال فقیراں وانگ۔ اور کٹ کٹ چوری پاواں۔ جناب، بے حد شکریہ جناب، تسی داد عطا فرما رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اویس بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ کٹ کٹ چوری پاواں اوہنوں جدوں بولے کانگ بنیرے، آ جاوے اج سجن ماہی، شاید دکھ مک جاون میرے۔ کدی اڈیکاں بال کے ڈیوے، کدی ماراں واج سویرے۔ ناصر دید لئی کرنے پیندے ٹونے جتن بتھیرے۔ ناصر، 18 لائک جناب، بے حد شکریہ تہاڈا۔ جناب، ساڈے تے ہن 17 ہوئے نیں، تہاڈے 18 شو ہو رہے نیں۔ جناب، تہاڈا کمال ہے نا، جتنے اک نیک آدمی بیٹھے ہو تسی، ایہہ تہاڈی مہربانی ہے، تسی جناب ساڈی براڈ تے آئے اور ساڈے براڈ نوں چار چن لگ گئے۔ اور حافظ صاحب نے آ کے ایسی گل کیتی کہ مدینہ مدینہ ہو گیا۔ اور دل ساڈا جناب، دل ساڈا سوہنے دے پیار دا صندوق ہے۔ سوہنا ساڈے کول رہندا، سانوں ایہہ وثوق ہے۔ ناصر، اسی موڈھیاں تے اسلحے نہیں رکھدے، ویریاں لئی سوہنے دا تاں نعرہ ہی بندوق ہے۔ ناصر، اسی موڈھیاں تے اسلحے نہیں رکھدے، ویریاں لئی سوہنے دا تاں نعرہ ہی بندوق ہے۔ آ دردا اک رات تے بہہ جا، آ ہن ساڈے ولے، لنگھدا لنگھدا جھاتی پا جا ساڈے شہر محلے۔ لبھدے لبھدے درد دی قیمت اسی ہو گئے کملے جھلے۔ ناصر، اکھ دیاں سک گئیاں جھیلاں، اتھرو وی رس چلے۔ ناصر، اکھ دیاں سک گئیاں جھیلاں، اتھرو وی سک چلے۔ محمد ایان عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ بھائی صاحب، بہت خوب۔ جناب، تسی خوبصورت ہو، تہاڈیاں سماعتاں خوبصورت نیں، تہاڈیاں نظراں خوبصورت نیں، جیہڑے کہ جناب تہانوں اتنا میرے جیہے اک ناچیز بندے دی جیہڑی ہے جناب، میں شعر پڑھدا، تہانوں چنگا لگ جاندا ہے۔ میں سمجھنا میرے واسطے اعزاز ہے۔ تہاڈے دلاں وچ رسول خدا صلی اللہ علیہ وسلم دا پیار ہے، محبت ہے، عشق ہے، اور اس عشق دی خوشبو جناب نظر آ رہی ہے۔ واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب۔ فقر فقیر دا اصلی گہنا فقراں نے جگ تارے۔ فقر فقیر دا اصلی گہنا فقراں نے جگ تارے۔ باجھوں فقراں رب نہ ملیا، ٹونے کر کر ہارے۔ باجھوں فقراں رب نہ ملیا، ٹونے کر کر ہارے۔ فقر وصال دی پنکھ تے ناصر ہر دم لین ہلارے۔ اور ملدے ہتھ تمامی رہ گئے دولت والے سارے۔ ملدے ہتھ تمامی رہ گئے دولت والے سارے۔ اور میں مزید وی شعر پیش کرنا جناب۔ میں تہاڈا بے پناہ شکریہ جناب، جتنے کہ میری براڈ تے آ رہے ہو، با ادب، با ملاحظہ، ہوشیار جناب، جتنے کہ آ رہے ہو، تسی میرے سر دا تاج ہو۔ تے جناب، تسی میرے بھائی ہو اور تسی میرا مان بندے ہو۔ بھائی احسان علی صاحب، تہاڈا میں بے حد شکر گزار ہاں۔ تسی میری براڈ تے لگ کے جناب شروع توں اینڈ تیکر تسی رکدے ہو۔ محمد فیاض عطاری صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے، تہاڈے بچیاں نوں سلامت رکھے۔ تسی جناب ساڈی براڈ تے، اسامہ ملک صاحب، جی آیاں نوں، با ادب، با ملاحظہ، ہوشیار، تشریف لیاندے نیں جناب اسامہ ملک صاحب لاہور دی سرزمین توں، داتا علی ہجویری رحمت اللہ علیہ دی سرزمین توں۔ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل کاملاں را رہنما۔ اللہ سلامت رکھے جناب، اللہ پاک تہانوں وی سلامت رکھے۔ ایہہ گنڈھ نہیں کھلی سیانیاں توں، سوہنا آر وسدا اے یا کہ پار وسدا اے۔ ہر اک سینے وچ اے یا مدینے وچ اے، کیہڑے شہر اندر شہریار وسدا اے۔ لے کے عرش توں توڑ پتال تیکر، جدھرے ویکھیے آپ دلدار وسدا اے۔ عشق بولیا رونا نہ پائیں ناصر، اوہ تے بے حد ہے، حدوں پار وسدا اے۔ اوہ تے بے حد ہے، حدوں پار وسدا اے۔ نہیں اسامہ بھائی، ہم جاگ رہے ہیں۔ بالکل جناب، سارے جاگ رہے ہیں، جاگتے رہنا بھائیو۔ ایہہ جناب سارے جاگ رہے نیں۔ اسامہ ملک صاحب، اللہ پاک، تصور علی جیہڑا ہے نا جی، اوہ سوں رہیا، اوہدے پر اوہ آکھ رہے نیں، ہائے، ہائے، ہائے۔ جناب، چپ وٹ کے بہہ گیا کئی واری، چپ رہن دیندے پر لوک ہے نہیں۔ روندا رہنا واں سوہنے دی یاد اندر، کسے ہور دا دل وچ سوگ ہے نہیں۔ اپنی مستی وچ نعتاں سنائی جانا، گو میں جاندا سندھڑا جوگ ہے نہیں۔ جیویں حق ہے کرے بیان ناصر، ایہہ تے کسے دے وس دا روگ ہے نہیں۔ وڈے لوک، جیویں حق ہے کرے بیان ناصر، ایہہ تے کسے دے وس دا روگ ہے نہیں۔ تسی جناب ساڈے وڈے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہانوں خوش باش۔ تصور علی کو نیند آ رہی ہے؟ تہانوں نیند آ رہی؟ کوئی نہیں، بس، بس۔ نیند نہیں آ رہی جناب، بس جھوٹے آ رہے نیند دے جناب۔ ہاں، چاچو فیاض بنے کے 19 لائک۔ اچھا، چاچو فیاض تیرا جیہڑا نا، اوہدے نال تینوں ایان نال پیار ہے، چاچو فیاض نال پیار ہے؟ ہیں؟ دوواں۔ دوواں نال پیار ہے۔ جناب ایان تے محمد فیاض عطاری صاحب، دوواں نال ہلکی سی مسکراہٹ۔ اسامہ ملک صاحب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے، تہاڈے خاندان پورے نوں سلامت رکھے اور تسی سدا سلامت رہو۔ جناب، سبحان اللہ، ماشاءاللہ جناب، بڑی شان ہے کعبے دی، منیا ہے کعبے تے باجھ خدا کوئی نہیں، کعبے دے وچ باجھ خدا کوئی نہیں۔ کعبے ول پر ہر کوئی جا سکدا ہے، اوتھے کوئی تفصیل روا کوئی نہیں۔ اچا اس لئی کعبے نوں دل آ ہوندا، اچے مطلق غیر دی جا کوئی نہیں۔ ہکو دل ہے ایسا مقام ناصر، جیہدے وچ محبوب سوا کوئی نہیں۔ جناب، بابا بلھے شاہ کی بھی، بابا بلھے شاہ دا شعر، تہانوں میں شعر سنانا پیر نصیر الدین نصیر دے۔ ہمارا نیا سال تو محرم الحرام سے شروع ہوتا ہے۔ ہمارا سال تو محرم، بالکل جس جیہڑے اسی سارے لوک بیٹھے ہاں، رب رب کردے بڈھڑے ہو گئے۔ ملاں پنڈت سارے، رب دا کھوج کھرا نہ لبھا، سجدے کر کر ہارے۔ اوئے رب تاں تیرے اندر وسدا، وچ قرآن اشارے۔ پر بلھے شاہ، رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توں وارے۔ بلھے شاہ، رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توں وارے۔ بلھے شاہ، رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توں وارے۔ اور پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ دا میں تھوڑا جیہا کلام پیش کردا۔ جناب ظہیر عباس صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم، السلام علیکم، السلام علیکم۔ جی وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کل والا ٹائم براڈ بابرکت تھا، وہ ذوق آج نہیں بن رہا۔ حافظ صاحب، بالکل ذوق اوہ بن جانا سی۔ اسی درمیان دے وچ پہیلیاں شروع کر، اوہ چھوٹا جیہا بچہ محمد ایان عطاری، اس آکھیا جی ساڈے کول پہیلیاں بجھواؤ، اوہ میں اوہ بجھواون لگ پیا، اس واسطے ذوق نہیں بنیا، ذوق بن جانا سی انشاءاللہ تعالیٰ۔ جی، اوہ بن جانا سی جناب ذوق، اس واسطے نہیں ذوق بن رہیا کہ سانوں آ کے جناب ساڈی گل بات ذرا ہور پاسے نکل گئی۔ کیا بات ہے جناب، تہاڈی وی کیا بات ہے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کوئی نہیں، فیر سہی جناب، فیر سہی۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالیٰ علی محمد۔ جناب، درود پاک دا نذرانہ پیش کردے رہو۔ درود پاک اک ایسا عمل ہے کہ پیار وچ بول جیہڑے بولے نیں قبول نیں، ماشے وی قبول نیں تے تولے وی قبول نیں۔ شاہ ولی اللہ دے باپ کولوں پچھ لو، آقا نوں میلاد والے چھولے وی قبول۔ اسی تے ایڈی وڈی محفل لا کے بیٹھے ہاں۔ شوق ہو تو ذوق بھی بن جاتا ہے۔ بالکل جناب، شوق بالکل ہے جناب، شوق کیوں نہیں؟ ایہہ میرے تے سارا دن تے ساری رات اس ذکر دے وچ گزردی ہے اور ایہہ ذوق شوق دا مقام بہت دور ہے۔ تے جناب محترم، کل انشاءاللہ تعالیٰ جیندے رہے تے انشاءاللہ تعالیٰ کل اسی جیہڑی براڈ کراں گے نا، اس تے بہت زیادہ ذوق ہوئے گا۔ ساریاں نے ٹائم نال تشریف لے کے آ جانا اے۔ صبح وی براڈ میں کرنا ہونا جناب، صبح بخیر دے نام توں 8 وجے۔ اس توں علاوہ جیہڑا دوسرا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور انشاءاللہ تعالیٰ وزٹ کر لینا۔ جتنے کہ احباب میری براڈ تے آئے جناب، میں ساریاں دا تہہ دل توں شکر گزار ہاں۔ تسی جناب براڈ تے آئے، اپنا قیمتی ٹائم عطا کیتا۔ ہم سب کو تصور علی سے بہت پیار ہے۔ جناب محمد فیاض عطاری صاحب، محمد ایان عطاری صاحب فرما رہے نیں کہ سانوں تصور علی نال بہت زیادہ پیار، تصور تو ہماری جان ہے۔ بالکل جناب، اللہ نگہبان۔ اسامہ ملک صاحب، بے حد شکریہ، تساں ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ حافظ ناصر صاحب، میں تہاڈا شکر گزار ہاں، اللہ پاک تہاڈے بچیاں نوں سلامت رکھے، تہاڈے سلو نوں اللہ پاک سلامت رکھے اور ساڈے ساریاں بچیاں نوں سلامت رکھے۔ احسان بھائی، میں تہاڈا بڑا احسان مند ہاں، تسی ساڈی براڈ تے آؤندے ہو اور آ کے جناب براڈ نوں چار چن لا دیندے ہو۔ تصور کیوٹ بچہ ہے، خوبصورت ہے۔ جناب احسان بھائی، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہاڈے بچیاں نوں، تہاڈے بہن بھائیاں نوں، تہاڈے ماں باپ نوں، تہاڈے سارے رشتہ داراں نوں اپنی امان وچ رکھے۔ میری دعاواں نیں تہاڈے کول، میرے کول تہاڈے واسطے دعاواں نیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی جناب اتنی عزت دیندے ہو، اتنی رسپیکٹ دیندے ہو۔ تصور گول گیا ہے جی۔ ہیلو فیاض عطاری صاحب، وعلیکم جی، ہیلو، کی حال چال ہے جناب؟ کوئی ٹائم ہی بابرکت ہوتا ہے، شوق نہ بھی ہو تو وہ بنا لیتے ہیں، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم۔ بالکل جناب، ایہہ کل the broad تے اپنا بڑا ذوق بنے گا۔ تسی کل آنا، انشاءاللہ تعالیٰ میں پورے بھار نال آواں گا، بڑا ذوق بنے گا۔ سرکار دی گل کراں گے، نہ آر دی ہے نہ پار دی ہے، گل ساری سرکار دی ہے، گل ساری آپاں سرکار دی کردے رہاں گے انشاءاللہ تعالیٰ۔ تے کل تک تہاڈے کول اجازت لون the time آ گیا۔ تصور علی گول گیا ہے کھانے والا، گول گپا ہے کھانے والا۔ ہن دس جناب، ماشاءاللہ جناب، کل تک اجازت دیو۔ ملدے ہاں کل the broad تے۔ صبح جناب 8 وجے ٹائم نال تشریف لے کے آ جانا۔ جیہڑے فری ہوو، جیہڑے ستے ہوو جناب، تہانوں اجازت ہے۔ محمد عباس بھٹی صاحب، محمد احسان بھٹی صاحب، محمد فیاض عطاری صاحب، اسامہ ملک صاحب، حافظ ناصر صاحب اور دیگر محترمہ صغریٰ بتول صاحبہ اور دیگر احباب، حافظ ناصر صاحب اور دیگر احباب جتنے وی ساڈی براڈ تے جناب آئے، ساریاں نوں دل دی اتھاہ گہرائیاں نال جی آیاں نوں، خوش آمدید۔ ہماری طرف سے سب لوگوں کو اللہ حافظ۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ، اللہ حافظ۔ ولاگ ضرور ویکھ لینا، ولاگ ویکھ کے کمنٹ وی تھلے کر دینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔ فی امان اللہ۔